میرا نام سلیمان الجزولی ہے تے بچی کہنے لگی او جڑے بڑے بڑے ولی نے فرمایا جی بیٹی میں اوہی ہاں تے بچی مکان دی چھت تو نیچے آئی تے کنویں دے کنارے کھلو کے کہنے لگی ایڈے بڑے ولی ہو کے تے تواڈے کول چھوٹا جا کام نہیں ہوندا اتنا کیا کہ تے بچی نے اس کنویں دے اندر تھکیا آپ فرماندے نے کنویں دا پانی ابل کے باہر آ گیا بچی تے اس مکان سے چلی گئی تے آپ فرماتے نے کہ ایسا وضو کر کے نماز پڑھی نماز پڑھ کے دروازہ کھٹکایا تے اوہی بچی باہر آئی آپ فرماتے نے میں اس بچی نے آکھیا بیٹی وڈا میں نہیں وڈی تے تو ہے میں نے سچی دسی مقام کتھوں لینی تے بچی بول کے کہنے لگی بابا جی میں کچھ نہیں کر دی بس محمد درود پڑھنی ہاں آپ فرماتے نے میں نے خیال آیا جڑا ایک درود پڑھے رب انہوں انیاں شانہ دیندہ تے جڑے سارے پڑھے آپ نے پھر سارے درود شریف کٹھے کر کے کتاب لکھی جدا نام دلائل الخیرات شریف میں گالی سوال سے سنائی کہ میں تو انہوں آکھیا درود شریف پڑھو مگر تسی نہیں پڑھیا میں کلیں پڑھ لے شاید تو آڑے ذہن ایک خیال ہوئے کہ درود شریف دی شاید اہمیت تھوڑی ہے کہ باقی نماز روزے حج زکات دی مگر میں ایک اہمیت دے طور تے تاکہ سارے نوجوان پڑھیا کرن یاد رکھیے گا کہ عبدالرگان دین ارشاد فرما دیں اگلا درود شریف پڑھن تو پہلے پہلے پچھلا پڑھیا نبی کریم تک پہنچ جاندہ ہے نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا بغیر عشق دو درود پڑھے او دا تے فرشتہ میرے تک پہنچا دیندہ ہے تے جڑا عشق نال پڑھے میں محمد اپنے کنہ نال ودا درود سننا ہن تساں درود شریف دی فضیلت سن لئی ہن میرے نال رل کے ایک باری درود شریف پڑھو کہ بس مدینے دیاں فضاواں تک آواز چلی جاوے پڑھیے درود شریف بھائی نہیں انج نہیں بھائی بوٹا جی انج تے نہیں ہاتھ کھڑا کرو بھائی جن میرے نال درود شریف پڑھنا ہن ایتھے یاد رکھ کے مل کے میرے نال پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا نہیں یار لطف نہیں آیا جن دی میری تمنا سی نہ نہیں پڑھیا تو سا چلو ایک گل میں اور سننا ہو سکتا ہے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات دیہاتے چرین والی ہوں میں بھی دیہاتی بندہ اے سنگل دیکھیا ہوئے تو سا لوئے دا سنگل عام چین تو سا کدے دیکھیا کہ وہ دی کڑی دے نل کڑی ملی ہوں دی کتنا بھی لمبا سنگل ہوئے او دا ایک سرہ ہلائیے تو دوسرا سرہ بھی ہل دا ہے جدو انسان درود شریف پڑھ دا تو دی کڑی دے نل کڑی مل کے مدینے تک جان دی ہے جدو درود شریف پڑھ کے امتی کنڈی اتھے ہلاندہ تے کنڈی مدینے بھی ہل جان دی ہے ان پڑھیے رال کے درود شریف پھر مدینے پتہ لبے کہ وہ لام بافل سجا کے بیٹھے نے بھائی تو ہاتھ کڑ کر کے پڑھیے صلی اللہ علیہ یا تھوڑا اور اچھا بولے آجے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ ایک بار پھر ہاتھ لہرا کے صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ ان مل کے سارے پڑھئے مصطفیٰ آئے دہائیاں انج نہیں بھائی ہاتھ چکے لہرا کے مصطفیٰ آئے دہائیاں دودو چک والے پوری دنیا جو دہائیاں پا دیتی ہیں مصطفیٰ آئے دہائیاں پہ گئیاں اے مصطفیٰ آئے دہائیاں پہ گئیاں رب اگے سجدے
خدایاں بہ گیاں، یہ خدایاں بہ گیاں، مصطفیٰ آئے دہائیاں بہ گیاں، اور تو جنا دی کٹھڑی چک کے تر پیوں، تو جنا دی کٹھڑی چک کے تر پیوں، حق دی راتیں رمائیاں بہ گیاں، مصطفیٰ آئے دہائیاں بہ گیاں، رب اگے سجدے خدایاں بہ گیاں، اور رب نے سانو بخش دینا، رب دی سون، رب نے سانو بخش دینا، رب دی سون، آقا والوں جے گوائیاں بہ گیاں، مصطفیٰ آئے دہائیاں بہ گیاں، رب اگے سجدے خدایاں بہ گیاں، اور آمینہ دا چند عظمت چڑھ گیا، آمینہ دا چند عظمت چڑھ گیا، جھوٹ تیرے سچ بچ جدائیاں بہ گیاں، جھوٹ تے سچ بچ جدائیاں بہ گیاں۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام موجود محترم علماء کرام ناطقانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین و سامعات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ عظیم و شان سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دو چکتی سرزمین ہوتے ایک مرتبہ پھر انعقاد پذیر جس میں اور آپ احباب ایک مرتبہ پھر حاضر ہاں۔ میں انتہائی شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا لال جی محمد گلزار صاحب، محمد ارشاد صاحب، حافظ محمد نوید، محمد احمد افضال، محمد شہباز ٹیپو صاحب، چودھری طارق صاحب، محمد عارف، محمد اعجاز، محمد شہزاد باللہ اللہ رکھا نمبردار صاحب، ڈاکٹر شہباز عطا، اشفاق زرگر، علی حسن، محمد شہباز شہزاد سنی صاحب تے محمد بوٹا قادری صاحب۔ اللہ رب العزت دی بارگاہ قدس وچ دعائے نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات وچ اللہ کریم سارے دی حاضری نو قبول فرمائے۔ مہمان خصوصی جناب چودھری پپا صاحب اج دور ہو کے بیٹھے ہیں تھوڑا جگہ تے آپ بھی تشریف لے کے آئے، ملک یاسین صاحب اللہ رب العزت تمام دی حاضریاں نو مقبول تے مستجاب فرمائے۔ لاہور تو قرب و جوار تو جتنے احباب جوک در جوک تشریف لے آئے، نبی کریم علیہ السلام دے جوڑے پاکاں دی خیرات اللہ کریم ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ ہر سال دی طرح تو سن پھر پنجابی چکاواں تے نمبر لے گئے
پھر تسا ماشاءاللہ میں اج گھر بیٹھا بچیاں نو دس رہا سا میں کہ بیٹا میں بھی پوری دنیا گلی گلی پھر کے ویکھی مگر اتنا حسین انتظام نبی پاک دے میلاد شریف دا میں نہیں کدی زندگی چ دیکھا بھائی تے اس واسطے کہہ رہے ہیں تو بیٹا میں نے کہہ رہے سی کہ بابا جان آج میں نے بھی آپ کے ساتھ جانا ہے میں وہ گلیاں دیکھ کے تو وہ بس لیٹ ہو گئے تو اس وجہ تو میں نہیں لے کے آیا انشاءاللہ پھر انشاءاللہ ضرور لے کے آوان گے تو میں ہمیشہ تواڈی یہ سجاوٹ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میلاد شریف دی سچی گل ہے کہ تقریر تے روزانہ کری تھی میں تے ویکھن آ جانا کہ بھائی ویکھاں حضور دے عاشقاں نے اپنے ویڑے کیویں دے سجائے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد واسطے یہ گلیاں دا سجانا یہ دلاں دے اندر خوشی یہ چہرے تے رونقاں یہ ساریاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دی دلیل نے کہ سینے اندر حضور دا عشق نہ ہوئے محبت نہ ہوئے تے کون کسے واسطے اس طرح کر دے یہ تواڈے دلاں میں اندر جڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت ہے اس محبت دی یہ پکی دلیل ہے کہ تسی ہر سال اس سجاوٹا کر کے یہ گلیاں تے بازار تے ویڑے تے بنیرے تے ڈیرے سجا کے تسی دس دیو لوگو اسی وہ لوگاں جنہ ول کملی والا آیا ہے تے خوشیاں بھی اساں منانیاں نے تو گرامی قدر حضرات خوشبختوں تسی بھی تے میں بھی تے اسی سارے کے سانو ایک مرتبہ پھر اللہ کریم نے میلاد شریف زندگی چ ویکھنا نصیب فرمایا اہل سنت و جماعت اہل ایمان نے پوری دنیا دے اندر گج وج کے محبوب دا میلاد منایا اور دودو چک والیاں ماشاءاللہ ہر سال دی طرح اپنی روایت نو قائم رکھ دیاں نہ جانے کتنی راتاں جاگ کے کتنے دنہ جاگ کے نوجوانہ نے محنت فرما کے پیسے خرچ کر کے تو وہ رسول عربی صلی اللہ علیہ وسلم دی آمد طیبہ دی خوشی منائی رب تعالیٰ کرے قیامت تک کے سلسلے جاری رہن اللہ اپنے محبوب ہر سال گج وج کے میلاد مناون دی توفیق عطا فرمائے اور جتنے احباب نے اس محفل دا اہتمام کیتا نبی پاک دے جوڑے پاکاں دا صدقہ رب تعالیٰ سارے دے رزق حلال وچ کشادگی تے وسعت عطا فرمائے گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی اللہ رب العزت نے ارشاد فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین پنجابی دا سادہ جو ترجمہ ارشاد فرمایا محبوب اسا تہانو سارے عالمین واسطے رحمت بنا کے بھیجیا اللہ تو علاوہ ہر چیز نو عالمین کیا جاندے ارشاد فرمایا کہ محبوب اسا تہانو سارے عالمین واسطے رحمت بنا کے بھیجے گرامی قدر حضرات رحمت ہر نبی اپنی امت واسطے رحمت بن کے آیا اللہ نے اپنے محبوب نو صرف امت واسطے رحمت نہیں فرمایا عالمین واسطے رحمت بنا کے بھیجے آج جڑے عالم اچ اسی واسدے ہیں ایک عالم ہے علماء نے فرمایا کہ اس طرح دے 18,000 عالم نے کتنے 18,000 کم و بیش عالم اللہ نے بنائے آج جڑے عالم اچ اسی پہ واسنے ہیں ایک عالم ہے قبر دا ایک عالم ہے حشر دا ایک عالم ہے اس طرح دے 18,000 عالمین اللہ کریم نے بنائے اپنے یار نے ارشاد فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین فرمایا محبوب اسا تہانو سارے عالمین واسطے رحمت بنا کے بھیجیا جدو آئی نا اپنی واری اللہ نے جدو اپنی پہچان کرائی انداز کی رکھیا پڑھا قرآن بھائی میں پہلا قدم رکھے تھے بابا جی جڑے پہلے بیٹھے سنے پچھے وہ مجھے پتہ کی کہنے لگے آسی صاحب بڑا ہی لیٹ آیا تھوڑا جگہ آیا تھے دوسرا بندہ کندے سرکار سکنے ہی پاچھڑیا جی یعنی کہ وہ میں ممبر تک آؤں تک نہ میں پتہ نہیں کنی بار سن لیا تھے بوٹا قادری تھے وہ تو انہوں پتہ ہے ماشاءاللہ پھر درویش رب نے میں نے دیتا ہے وہ کہنے لگا جی سکنے پاچھڑیا جی عزت رہ گئی اللہ کرے عزت رکھی رکھے رب تعالیٰ دنیا قبر حشر عزت رہ جان سرکار دو عالم دے صدقے تے ہون بھائی تو سا میں جنہ لیٹ آیا سبحان اللہ بھی انہیں جوڑ کے رکھی ہوگے گی صدقے جان ٹھنڈی جی سبحان اللہ تو ایک باری پھر بولو بلا سبحان اللہ نہیں بھائی ہاتھ نہیں چکے ہاتھ چکے اچھا جو بولو سبحان اللہ کنے سال ہو گئے جی میں نے توڑی زیارت لیا ہوں گیا 7واں سال ماشاءاللہ 7 سال گزر کے میں نے لگاتار ہوں گیا
انشاءاللہ میرے کریمہ دی مہربانی او جڑے لاہوری آئے نا ویس ورگے مینوں آؤندے گڈی چ کہندے سی مینوں کنے سال ہو گئے نے ٹائم منگدے دیندے نہیں تے انہیں ہن مینوں جاندے کہنا انہاں چ ایسی کھڑی گل انہوں 7 سال ہو گئے نے لگاتار ٹائم دیتے جاندے ہو تے اے میری محبت ہے بھائی تواڈے نال تے تواڈا میرے نال پیار ہے اللہ کرے اس طرح سلامت رہے ورنہ الحمدللہ کریم دے جوڑیاں دا صدقہ 10 20 سال گزر کے لوگاں ٹائم منگدے تے باری نہیں آ رہی الحمدللہ رب العالمین تے میں اندے گڈی چ بٹ صاحب نو اپنے سیکٹری نو پوچھ رہا سا میں کہ بھائی جی تے بوٹے قادری نے پھر مینوں کہہ چھڈیا جی اگلے سال 20 آنا تے کی کران گے میں یقین کرو پاکستان تو باہر جانا سی اور میرا 12 ربیع الاول دا پروگرام سی کہ میں باہر جانا سی تانوں یاد ہوگے تو اے بوٹے دی وجہ تو ڈاڈا بندہ نہ تو میں کینسل کر کے اگلے ہفتے دی ٹکٹ کرائی میں کہ میں اگلے ہفتے جاواں گا بھائی تو بڑا ضروری میں جانا سی بار محافلہ واسطے تو بہرحال انشاءاللہ العزیز زندگی رہی تو پھر بھی انشاءاللہ کرم فرمان اچھا سبحان اللہ بولو تو میں تانوں چلیے سیدہ آمنہ دے بیڑے چلیے نہ بھائی میرے کناں نو سکون آوے انج دی سبحان اللہ فرماؤ اسٹیج والے تسی ساری رات نہیں بولے ہے نا تو ہن بولو بلا سبحان اللہ یار میں تو انہوں ہولے ہولے مدینے تو مکے تو سیدھا اما حلیمہ دے ویڑے لے کے جانا ہے بھائی اللہ نے رجا فرمایا الحمدللہ رب العالمین سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین اپنی باری ہے اللہ نے فرمایا میں رب العالمین فرمایا حمدہ ساریاں صلی واسطے جڑا رب العالمین جدو یار دیواری آئی فرمایا تبارک الذی نزل الفرقان على عبده لِيَكُونَ لِلْعَالَمِينَ نَذِيرًا کدھر ارشاد فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اپنی باری آئی فرمایا میں رب العالمین جدو یار دی باری آئی فرمایا قد نذیرا للعالمین قدر فرمایا رحمت للعالمین اللہ نے فرمایا میں رب العالمین تو رحمت للعالمین نوجوان رب دا من پالنے والا اللہ بھی سارے عالمین نو پال دائے ماں پہ اپنی اولاد نو پال دینے جدو ماں پہ دیواری آئی اللہ فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ نے رجا فرمایا ماں پہ بھی اپنی اولاد نو پال دینے رب دا مانا پالنے والا اللہ نے فرمایا میں عالمین نو پالنا والا میرے نبی نے فرمایا اللہ نے اپنی رحمت 100 حصے فرما لے فرمایا ایک حصہ رحمت اللہ نے دنیا تے بیج دیتی 99 رحمت اللہ نے آخرت واسطے رکھیاں نے میرے نبی نے فرمایا دنیا تے جنہ پیار دا نظام ہے سارا اس رحمت دی وجہ تو چل رہا جڑی اللہ نے دنیا دے بھیجی ہے نوجوانوں دودو چکے والے خربو جوار دے آنے والے ضلع نروان دے شکر کردے رہنے والے لاہور تک شریف لگے آنے والے میرے آقا نے فرمایا نبی دی حدیث دا مفہوم ہے جے درندے بھی اپنی اولاد نو پال دینے اس ایک رحمت دی وجہ تو پال دینے جے ماں دے دل وچ اولاد لی رحمت نہ ہوے اولاد نو کدے ماں پالے نہ پتہ چلیا رحمت بغیر پالیا نہیں جاندہ اللہ نے فرمایا میں سارے عالمین پالنا تو سارے عالمین دی رحمت عرض کی دیا رحمت باج پالیا نہیں جاندہ اللہ فرمایا دنیا والے دسنا اے جاناوا پالدہ میں یہاں صدق محمد پیا پالنا جڑا تسی گڑیاں تے لکھ دے ہو نا یا گھران دے دروازے تے اسی سنی لکھنے ہاں کہ نہ مال اولاد دا صدقہ نہ کاروبار دا صدقہ اسی تے کھانے ہاں یارو خدا دے یار دا صدقہ تے کئی بیلی پوچھ دے نے آ نبی دا صدقہ کتھے لکھے آئے ایک کیوں کہنے نبی دا صدقہ کھانے آ میں تے انہوں دساں کتھے لکھے آئے آ جڑے درندے ہوندے نے جڑے شیر نہیں
شیرنی سارے بچے کھا جاندی لوگاں دے، پر اپنے بچے نو پال دی کیوں؟ ماں ہے نا، تے ماں دے دل وچ اولاد واسطے رحمت ہوندی ہے، جے رحمت نہ ہوئے تے شیرنی جے دوسرے جانوراں دے بچے کھا سکدی تے اپنے نہیں کھا سکدی۔ پتہ چلے کہ اگر شیرنی تے درندے اپنی اولاد نو پال دینے تے رحمت دی وجہ تو پال دینے، تے رحمت بغیر پالیا نہیں جاتا۔ اللہ فرماتا پالدا میں ہاں پر صدقے تیرے پہ پالنا، کیونکہ تو رحمت للعالمین ہے۔ آؤ نوجوانوں، میرا نبی رحمت للعالمین ہے، دیتے ایک نکتہ سنو پھر میں تہاڈی مرضی دی تقریر سناواں۔ ہو سکتا ہے پورا سال لوگ تہاڈے تے سوال تے کردے ہون گے نا کہ دودھ چک والیو آ تسی اینے پیسے خرچ کر کے گلیاں سجا دیندے ہو، آ ویڑے تے بنیرے سجاندے ہو، تے ای تسی کسے یتیم بچی دی شادی کیوں نہیں کر دیندے؟ سوال تے کردے ہون گے تانوں لوگ، اینے خرچے کر دیندے ہو، اینا جشن منا دیندے ہو، تے تانوں خیال نہیں آوندا تسی 11 مہینے تیاریاں کردے رہندے ہو نبی پاک دے میلادیاں تے کسے یتیم بچی دی شادی کر دیا کرو، تسی جو میلاد مناندے ہو تے تسی بھی کدے کدے پوچھیا کرو اے تانوں میلاد تے یتیم بچیاں دا خیال کیوں آوندا؟ 11 مہینے تانوں بھی کیوں نہیں آوندا؟ بھئی تانوں بھی 11 مہینے کسے دی یتیم بچی دا خیال کیوں نہیں آوندا کہ دی شادی کر دی ہے؟ تانوں ہی میلاد تے چیتا کیوں آوندا ہے؟ پتہ لگیا کہ تانوں یتیم بچیاں دا خیال نہیں، تانوں محمد دے میلاد نال ویر ہے، ویر محمد دے میلاد نال ہے۔ تو آئیے جے کو پوچھے نا کہ دودھ چک والے ہو اے جشن کیوں منا دے ہو تے خرچے کیوں کر دے ہو، تے دلیلاں تانوں میں دے دینا اگے تسی پہنچا دیا دے، پر میں قرآن پڑھ کے دلیل دینی ہے نا، پڑھا قرآن جاکھو سبحان اللہ، تسی بولے نہیں تے پڑھ میں دینا سی، تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے۔ کوئی لنگر شنگر ہے؟ سچی دسو ایک اندر نے لنگر ہے تو سبحان اللہ باندھی کہ نہیں؟ جدہ کھائیے ادا گائیے، جدی امی نے دس کے بھیجا تو پلے ہی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ جدو قرآن دیواری ہے اللہ نے فرمایا قرآن رحمت للمومنین، نوجوانو جڑی رات قرآن آیا اللہ نے فرمایا اِلَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ، اللہ نے فرمایا رات قدر والی بن گئی جڑی رات قرآن آیا۔ نوجوانو جدو رمضان دی قدر والی رات ہوندی ہے اپنے بھی جشن منا دینے، بیگانے بھی جشن منا دینے، اتھے لکھ دینے جشن نزول قرآن، جشن نزول قرآن۔ پوچھیا جاندہ جشن کیوں منا رہے ہو؟ کہندے نے اس رات قرآن آیا۔ میں پوچھا یا اللہ قرآن دی شان کی ہے؟ اللہ نے فرمایا رحمت للمؤمنین، اللہ نے فرمایا قرآن رحمت للمؤمنین، صرف مومن آواز دے رحمت، صرف مومن آواز دے رحمت عرض کی دیا اللہ بیگانے آواز دے کی ہے۔ فرمایا وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا، فرمایا قرآن مومن آواز دے رحمت ہے، ظالم آواز دے خسارہ ہے۔ نوجوانوں جدو کملی والے دیواری آئی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رحمت للعالمین، فرمایا کملی والا اپنے آواز تے رحمت ہے، بیگانے آواز تے بھی رحمت ہے۔ قرآن رحمت للمومنین، کملی والا رحمت للعالمین۔ دودھ چک والے ہو کہ رحمت للمومنین دا جشن منایا جا سکتا ہے، پھر رحمت للعالمین دا بھی جشن منایا جا سکتا ہے۔ جنہوں میری دلیل دی سمجھ آئیو بولے سبحان اللہ۔ ہے کسی کل میری دلیل دا پھر جواب پھر میں قرآن پڑھیا نا بھائی علامہ صاحب، قرآن رحمت للمومنین ہے، عالمین نہیں۔ قرآن صرف اپنے علی رحمت ہے، اپنے علی تے بیگانے علی وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ قرآن مومن علی رحمت ہے، بیگانے علی نہیں۔
تے کملی والا تے اپنے تے بیگانے سارے علی رحمت تے جے رحمت للمومنین دا جشن منانا جائز ہے پھر رحمت للعالمین دا جشن منانا بھی جائز ہے. یہ یاد رکھیے گا میری ملت دے نوجوانوں، قرآن دا جشن تے اپنے بھی منا رہے تے بیگانے بھی منا رہے، پر میرے نبی دا جشن کہ بھی اپنا ہی منا رہے، اے اپنا ہی منا رہے. اے میٹرک دے پیپر ہوئے نا تے اس سال تو انہوں پتہ کہ بڑا ڈاڈا جائے رزلٹ آئے جنہ نال بنی ہس پہ وہ میں نے گھر والے دسیا کہ آ جڑا ساڑھے اس پاسے گھارے نا انہ دا بچہ میٹرک چا پڑھ دا سی تے وہ پاس ہو گئے تے انہ دے گھر چو مٹھائی بھی آئیے تے جا کے مبارک دیو. میں گیا تے میں کہا جی مبارک ہوئے تو ہڈا بچہ پاس ہو گیا. انہ جی خیر مبارک، بڑے خوش ہوئے، انہ بڑی خوشی منائی. یہ بچہ میں نے کہنے لگا حضور آ جڑا اس گھر والا ہے نا انہ دا بچہ میٹرک چو پڑھ دا انہوں نے مبارک دیا. یوں میں گیا تے انہوں نے کہا مبارک ہوئے. کہنے کہا دی میں کہا جی تو ہڈا منڈا 10ویں پڑھ دا سی تو انہوں نے کہا جی ساڑھا دے فیل ہو گیا. میں نے گل سمجھ آ گئی. خوشی اوہی مناتا جدے گھر خوشی آوے، جدے گھر آوے نا وہ کہندا میں نے کہا دیا مبارکاں میں کیوں مناواں، میرے گھر تے خوشی آئی نہیں. آ جڑا دودھ چک دیاں گلیاں سجیاں نا اے پتہ پیا لگدا ہے خوشی ادھر ہی آئی ہے. جشن بھی ہونا منانا جنہ وال خوشی آئی، جنہ وال کملی والا آیا. بھائی جشن بھی تو ہونا ہی منانا ہے نا جنہ وال کملی والا رحمت بن کے آیا تے جنہ نو لگ دا سانو نبی دی رحمت جو حصے پہ مل دے. پڑھیے بھائی رل کے ایک نبی پاک دی نات ہاتھ کھڑا کرے جنہیں میں نال پڑھنا ہے. یہ میں نے یاد ہے میں پچھلے سال شعر پڑھیا سی. آج میں اپنے موضوع دے مطابق پھر پڑھن لگا. میں پڑھن لگا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے. جنہوں نے سنیا سی انہوں نے تے یاد ہوئے میں کہ جی میں پڑھایا سی. آج میرا دل کردہ پھر انجھ پڑھ کے جائیے. میں رحمت دا ذکر کرن لگا نا تے انہیں پڑھنا جنہوں حضور دی رحمت جو حصہ پہ ملدا ہے. اے ہاتھ ہو بندہ کھڑا کرے جنہیں میرے نال نبی پاک دی نات پڑھنی ہے. اے ہاتھ ہتھے ہی رکھیا جی میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا. اچھا چلو ہون نیچے کر لو. ہون ہو سکتا میرے بات اسی علامہ صاحب نے پوچھ لو، بوٹے قادری نے پوچھ لو کہ اے آسی صاحب نے ہاتھ کیوں کھڑے کرائے. بھائی میں آپ ہی دس جاواں. میں نے نوجوانوں یاد آگئی او مائی وڈیری او جڑی مصر دی منڈی لگی تے منڈے دا رش بڑا تے مائی پئی وڈیری جی آکھے وے منڈیو ہٹو وے بچو وے راہ دیو. وہ ایک منڈے پوچھا مائی کدھر لگی آ رہی؟ کہنے لگی سنیا یوسف پہ وے کدھر آکھیا ویکھدا پر تو کدھر؟ کہنے لگی میں بھی خریدن آئی ہاں. تے منڈا پوچھدا مائی تینوں پتہ ہے مولانا غلام رسول عالم پوری دی زبان چ منڈا کہنے لگا شاہ مصر دا کل خزانہ تے تلکے دولت ساری اجے بھی پلہ یوسف والا دے صدا پہ آئے پاری. اور منڈا کہنے لگا مائی میں ویکھ کے آیا ترازو دے ایک پلڑے چ یوسف نو بٹھایا گیا ہے تے ایک پلڑے چ عزیز مصر دا کل خزانہ رکھیا گیا ہے تے خزانہ مک گیا ہے تے یوسف دا پلڑا اجے بھی پاری ہے کیونکہ نبی نال کون تلے. بھائی نبی نال کون تلے. تے مائی نو منڈا کہنے لگا مائی تو کی لے کے آئی ہیں کی لے کے آئی ہیں. تے مائی کہنے لگی پتر میں اعلان سن کے آئی ہیں یوسف انہوں ملنا ہے جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئی ہیں. تے منڈا پوچھتا ہے مائی تیری ساری دولت ہے کنی؟ تے مائی کہنے لگی پتر میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں میں ساریاں لے آئی ہیں. انہیں آکھیا مائی یوسف کے سوتر دیاں اٹیاں تے ویکھدا ہے. تے مائی رو کے کہنے لگی نہیں یوسف اٹیاں تے نہیں ویکھدے پر میں اس تو آئیاں جدو قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا جتھے خزانے والیاں دا نام آوے گا وچ اٹیاں والیاں دا نام ہی آوے گا. تے دودو چک والے میں ہاتھ اس تو کھڑے کرائے نے اور رل کے نبی دی نات پڑھیے. جدو قیامت نو نبی پاک دے نات خانہ دی لسٹ بنے گی نا آؤ جتھے اتے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہوئے گا اور وچ کدھر ساڈا اٹیاں والیاں دا نام ہی آئی جائے گا. ہن ہاتھ کھڑا کرو جنہیں نبی پاک دی نات پڑھنی. میں پڑھا نا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری. جب میں کہا نا تیری کہ سارے ہاتھ چکے نعرہ مار کے کہنا کیا بات ہے. تو سارے مل کے میرے نال پڑھیے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے. یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات
ذات ہے رحمتیں دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے انج تے آدم صفی اللہ نے نو نجی اللہ نے انج ابراہیم خلیل اللہ نے داؤد خلیفۃ اللہ نے اسماعیل ذبیح اللہ نے موسیٰ کلیم اللہ نے انج تے عیسیٰ روح اللہ نے پر رحمتیں دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری ذات ہے اے حبیب خدا تیری نہیں سارے نہیں بولے تیری بھائی جنہوں لگ دو بولے تیری جڑا کہندہ نا میری بات نہیں بندی وہ آنکھیں سونے تیری کیا بات ہے دیکھو جے قبر حشر چو بات بن جانی کملی والیا تیری وے ساڑھیا ڈھولنا تیری وے ساڑھیا مائیا تیری کیا بات ہے سونے تیری کیا بات میرے کملی والیا تو اللہ نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّل اللہ نہ کرے لائٹ چلی جائے تھے سارے تو پہلے تو سب انتظامیوں نے کہنا ویکھو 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 پتہ چل کرو لائٹ کیوں بند ہوئی کدھر تار تے نہیں سڑ گئی وہ کہنے گے نہیں تار تے ٹھیک ہے تے میٹر ٹھیک ہے وہ کہے گا میٹر بھی ٹھیک ہے تے ٹرانسفارمر آخر ٹھیک ہے پھر کہنے گے نہیں لگ دا کوئی گریڈ سٹیشن چی مسئلہ بن گیا ہے نا گریڈ سٹیشن چی لائٹ ہی نہ ہوئے تھے تو دو چک دیا اللہ ٹنک دے نہ بلر جڑا کائنات دا نظام پہ چل دینا پتہ لگ دا پیچھے مدینہ گریڈ سٹیشن ٹھیک ہے اور رحمت دا جڑا گریڈ سٹیشن ہے نا وہ ٹھیک ہے اللہ نے فرمایا میرا نبی عالمین دی رحمت ہے اچھا دو چک دے کسے نوجوان نو پیجے رحمت دی لوڑ رحمت مدینے کیونکہ بھائی چپ کر جو پلیز میں بڑی محنت کر کے تو انہوں جڑا موضوع سناون لگا نا الحمدللہ تقریرانا نیٹ بھریا پڑیا میرا ہزاران دی تعداد چ موضوع نے میں کوئی بھی سنا سکنا پر میرا دل کرنا تسی آئیو خالی نہ جاؤ رات گزاری نیند قربان کر کے آئیو پیسے خرچ کیتے نے سفر کر کے آئیو تو اسی خالی جانتے نہیں نہ آئے بھائی تو میں چونکہ ممبر رسول تے بیٹھا تھے اتنے افراد سامنے تقریر کر رہے ہیں تو میری ذمہ داری ہے میں سارے نو کچھ نہ کچھ دے کے بھیجنا ہے میں خالی تے نہیں نہ جانا دینا تو میرے سائیاں نے میری دکان چ سودا عشق رسول دا رکھا ہے نا تو میں او ہی تقسیم کر کے جانا میں تو انہوں عشق رسول دی دولت دے کے بھیجنا ہے انشاءاللہ تو میں جڑی گل کرنا چاہوں انہوں توجہ نہ سنو اگر کسی نے رحمت دی لوڑ پہ جائے تے جن نے رحمت کرنی ہے جڑا راہم ہے انہوں پتہ ہی نہ ہوئے کہ رحمت دی لوڑ کنوں میں تو او کیویں کرے گا پتہ چلیا کہ آج جڑی تیری تے میرے تے رحمت پہ ہوندی ہے نا رحمت للعالمین نو خبر ہے کہ کیڑے کیڑے امتی نو کدو کدو رحمت دی لوڑ ہے کدو کدو رحمت دی لوڑ ہے میری ملت نوجوانوں اللہ نے ایمیں نہیں فرمایا رحمت للعالمین سارے عالمین دی تینوں محبوبہ رحمت بنا کے بھیجیا اتھے تک رحمت میرا نبی کہ کسی نے شیطان نو پوچھیا تیرے تے بھی کو حضور دی رحمت ہوئی کہندہ ہاں پوچھا کیویں کہندہ جدو میں اللہ نے آکھیا نا میں آدم نو سجدہ نہیں کرنا تے اللہ نے ایک فرشتے دی ڈیوٹی لگائی جڑا روز میں نو مکہ ماردہ سی تے میں 7ویں زمین تک چلا جاندہ سا وہ پھر میں نو پکڑ کے پھر نکال کے مکہ ماردہ سی میں پھر 7ویں زمین تے چلا جاندہ سا جس دن آئے نا کملی والے اس دن دا مکہ پہنا واند ہو گئے کہندہ میں نوی محمد دی رحمت جو حصہ ملے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کیا میرے نبی دی رحمت ہے کہ علماء فرماتے ہیں قیامت نے میرے نبی اتنی رحمت کرنی ہے کہ شیطان نو پلیکھا پہ جانا کہ ہو رہے آج میں بھی بخشیا جاواں آج میں بھی بخشیا جاواں اس قدر میرے نبی نے اپنے غلامات رحمت کرنی گرامی قدر حضرات نوجوانوں میرا نبی دنیا دے رحمت ہے قبر سے بھی رحمت ہے پر جدو معاشر دا میدان آنا ہے سارے
نبیوں نے نفسی نفسی کہندے ہونا ہے اوتھے بھی میرے آقا نے امتی امتی کہندے ہونا ہے جدوں محشر دا میدان آوے گا کدے آدم دی بارگاہ چ جاواں گے کدے ابراہیم دی بارگاہ چ جاواں گے کدے موسیٰ تے عیسیٰ دی بارگاہ چ جاواں گے کدے داؤد تے زکریا تے یحییٰ دی بارگاہ چ جاواں گے سارے نبیوں نے کہنا اذهبوا الی غیری جاؤ کسے ہور دی بارگاہ چ چلے جاؤ نوجوانوں جدوں ہزاراں سال گزر جان گے حضرت عیسیٰ دی بارگاہ چ آواں گے تے حضرت عیسیٰ نے فرمانا آؤ میں تانوں دے کھل لے چلا جدی رب نے کدے ٹالی نہیں حضرت عیسیٰ نے میرے آقا دی بارگاہ چ لے کے آنا ہے اے سارے نبیاں تے انہاں دی امتاں نے میں تے تساں نبی کریم دی بارگاہ چ عرضاں کرنیاں نے نہ نیر وگایا بن دیے نہ دکھڑے سنایا بن دیے اللہ دیا اللہ دیا اللہ دیا سونیا محبوبا گل تیرے بنوایا بن دیے اللہ دیا سونیا محبوبا گل تیرے بنوایا جن جن لگ جا میری گل محمد بوئے تے بننی ہے ہاتھ کھڑے کر کے میرے نال مل کے پڑے آ جائیں اللہ دیا سونیا محبوبا گل تیرے بنایا نہ بھائی نہ جنی ہاتھ کھڑے کر کے آج گنبد خضرا دا تصور کر کے اپنے دکھڑے اپنی جھولی جو رکھ لو نہ لے مل کے عرض کرو اللہ دیا سونیا محبوبا گل تیرے بنایا بن دیے اللہ دیا اللہ دیا اللہ دیا سونیا محبوبا گل تیرے بنایا بن دیئے جد سارے نبیوں نے عرضاں کرنیاں نے چاری امتاں نے عرضاں کرنیاں نے کملی والیا بچا لے کہ میرے نبی فرمانے رو نا میرے پیچھے پیچھے آ ایک باری سارے جملہ بولے جے میرے آقا کہنا میرے پیچھے پیچھے اچھا اے نہ سمجھا جے میں بلا وجہ جملہ کہہ دیتا کہ میرے پیچھے پیچھے آ جاؤ میں دی توجیہ بیان کر دے ماں تاکہ سارے نو سوکھی سمجھ آ جائے میں تینوں رحمت سناول لگا رحمت کنو کہہ دیں اے گرمیاں دی چھٹیاں ہونا پائی بوٹا جی کدے غور کیتا اللہ جی کہ بچے سارا دن کھیل دے رہندے نے فکر نہیں ہوندی نہ ٹیوشن تے نہ سکول ہیں سارا دن بچے جدو کھیل دے رہے نا تے جدو مغرب دی اذان ہوئے تے نکا نکا دیرا چھاوے تے بچے نو خیال ہوندا اوہو اج تے گھر گئے ہی نہیں اج تے بڑی مار پینی تے بچے اج کل دے بڑے سیانے او کی کر دے نے چاچو دے گھر چلے جاندے نے تے جا کے نا تے اے سوچ دے نے چلو میں کہاں گا میں چاچو گھر تھا ہے نا تے چاچو نو جا کے کہندے نے چاچا جی کدے اج بچاؤ نا آج میں کھیل دا رہا تے ابو بڑے غصے تے مار بڑی پانی کدے اج بچاؤ نہ تے چاچا پتہ کی کہندے چل ٹھیک ہے اگوں نہ کری تے اج میں تینوں بچا لینا تے چاچا بچے نے پتہ کی کہندے میرے پیچھے پیچھے آ جا تے تسی نا سبحان اللہ گھر جا کے بولیا جائے چاچی دوستو ایڈی ٹھنڈی سبحان اللہ دا میں گاہک ہے میرا سودا ویکھو کیڈا سوچا ہے تے اپنی سبحان اللہ ویکھو جے 13 ربیع الاول شریف نہ آنا تے میرے واسطے نا پورا سال سبحان اللہ جوڑ کے رکھیا کرو یار یقین کرو میں سفراں دا تھکیا مادیا ساری زندگی دا مینوں 23 سال گزر گئے نے سڑکاں تے میں 23 سالاں دی راتاں کریمہ دی مہربانی سڑکاں تے سرکار دے ذکر دی جا کے گزاریاں اے روزانہ تہاڈی سبحان اللہ دی نوجواناں دی جڑی مینوں روز تازہ دم تے زندہ کر دیندی ہے ورنہ ڈاکٹر تے مینوں کہندے نے ہن بس کرو بڑی کر لی تو اپنے نال مگر میں ڈاکٹروں نے کہنا ہونا کہ نہیں بھائی میں تو بڑا بیمار ہوا تقریر کرنا ٹھیک ہو جانا میری دوائی ذکر رسول سبحان اللہ کہو بھائی ایک واری سبحان اللہ کی یہ تو جنت ایک درخت لگ دے
اجینی سبحان اللہ بول جاؤ گھر جاؤ تو پتہ لگے میں تو جنت چ پورا باغ لگا کے آیا ہاں. آج اپنے اپنے حصے دا جنت چ باغ لگا کے جاؤ بھائی. او چاچا کہندا آ جا میرے بھائی بولو تے صحیح میرے پیچھے پیچھے آ جا. چاچا جدو بچے نو گھر لے کے جاوے تے باپ ڈنڈا پکڑ کے کھڑا ہونا بڑے غصے دینا تے بچے وال ویکھ کے تے باپ کہندا ادھر آ میں تیرا علاج کرا کتھے سیں تے چاچا بچے نو کنڈ پیچھے کر کے کہندا چل یار اگوں نہیں کردا تے اج نو دے دے معافی تے اج میں آیا نا تے اج دے ول نہ ویکھ تے میرے ول ویکھ تے اج میں آیا نا بس دودو چک والو بلا تشبیح کہہ رہے قیامت نو جدو اساں جانے نا محمد دی کنڈ دے اولے ہو کے رب دے کول تے اللہ فرمانا سونے ذرا تو پچھوں ہٹنا اج انہاں دی خیر نہیں گناہ بڑے کر کے اج میں نہیں انہاں نو چھڑنا تے میرے نبی سارے نو کنڈ پیچھے کر کے کہنا اگوں نہیں کر دے تے اج معافی دے دے اج میں آیا نا اللہ دیا سونے محبوبہ گل تیرے بنایا ہی بن دی ہے تے جے آکھو تے میں نو اور سوکھا کر کے سمجھاواں سارے دی سمجھ آ جائے. علماء فرماتے نے او آجڑی بکریاں پہ چارے اچانک ایک بکری اجڑ جو بچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں بچھڑی او بگیاڑا جو گئی. او بکری اجڑ جو بچھی تو دے پیچھے بگیاڑ لگ گیا بھیڑیا لگ گیا تے بکری ڈر کے دور چلی گئی. اچانک بکری نے ڈر کے نہ کوئی اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی تے بکری دلدل چ پھنس گئی. پیچھے بھیڑیے نے او بھگیاڑ نے بھی چھلانگ ماری تے او بھی دلدل چ پھنس گیا تے بھگیاڑ روے تے بکری ہسے. بھگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا پھنس میں بھی گیا تے پھنس تو بھی گئی ہے تے ڈب کے ماں بھی مر جانا ڈب کے تو بھی مر جانا تے میں رونا تو کیوں ہنس نہیں ہے. تے بکری بھگیاڑ نو کہنے لگی او سورج وال ویکھ. بھگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا سورج پہ ڈوبدا تے جو حسن والی گل کھڑی ہے. بکری کہنے لگی وے تھوڑی دیر دے بعد شام ہو جانی ہے. کہنے لگی اندھیرا چھا جانا میرے مالک دی اجڑی نے بکریاں چار کے گھر جانا ہے. انہیں باڑے چ جا کے بکریاں کننیاں آنے بچ میں نہیں ہونا تے میرے مالک نے میں نو ڈھونڈن آ جانا ہے. انہیں میں نو آ کے ڈھونڈ کے کٹ کے لے جانا ہے بے میں حسنی ہوں میرے مالک تے آ جانا ہے بے تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں. دودو چکوال پتہ چل گیا پیچھے مالک جوندے ہون بچانے آئی جاندے. او مالک جوندے ہون تے بچانے آئی جاندے نے. بس اینجی قیامت نو میرے نبی نے بھی نا اینجی فرمانا میرے پیچھے پیچھے آ جاؤ مالک ہونا جوندے تے بچان آئی. میرے نبی نے اس ویلے خدا دے عرش دے نیچے کا سجدہ کرنا ہے تے کونین دے والی نے عرض کرنی ہے یا اللہ رب حبلی امتی رب سلم امتی آمت انو رحمہ سناوا. اللہ نے کہنا سونیا تو کیوں دکھی یا اللہ میرے غلام ربا میرے غلام دوزخ چ سڑ گئے. اب ہی نہ سمجھا جے کہ ہورے دوزخ چ رب نے سانو کو ساڑن لی چھٹنا نا. ایک دن حضرت انس میرے نبی دے صحابی انہاں دے گھر مہمان آئے تے آپ نے اس طرح کر کے نا دسترخوان تے کھانا چنیا. کھانا کھا کے جدو مہمان ٹرن لگے نا تے آپ نے ویکھیا دسترخوان دھومن والا ہو گئے. آپ نے دسترخوان اٹھایا تے تندور وچ سٹ دیتا. مہمان نے عرض کی تھی حضور ایڈی بھی کافی فضول خرچی ہوئی دسترخوان گندا ہو گیا ہے تے انہوں دھو لو. آپ نے تندور وچ کیوں سٹیا ہے؟ فرمایا 2 گھڑیاں ٹھہرے آ جے. تے آپ نے اس طرح کر کے ہاتھ ڈالیا تے دسترخوان باہر نکالیا تے اس سڑیا نہیں صاف ہو گئے. مہمانہ پوچھا جی اے تے آگ دا کام ساڑنا ہے تے انہیں ساڑیا نہیں انہوں صاف کر دیتا ہے. فرمایا اصل وجہ ہے جی میں تسی آئی ہو ایک دن حضور بھی مہمان بن کے آئے سان تے آئی میں دسترخوان بچھایا نبی پاک نے کھانا کھان تو بعد نا ادنا اس طرح کر کے ہاتھوں مبارک تے اپنا دہن مبارک اس طرح کیتا. فرماتے نے جس دن دے انہوں ہاتھ لگے نا محمد دے اس دن تو بعد میں نے کدے دھویا نہیں. یہ جدو بھی دھون والا ہو جائے ان میں تندور چ سٹنا تے آگے نو ساڑ دی نہیں صاف کر دین دیئے. دودو چکوالیو جڑا قیامت نو حضور دے غلامہ نو اللہ نے دوزخ چ سٹنا ہے نا ساڑ لئی نہیں ایویں صاف صوف کر کے تے ساڑھے واسطے دوزخ تے نہیں.
اچھا بولو سبحان اللہ۔ پتہ چل گیا کہ دوزخ ساڑھے واسطے نہیں۔ اللہ دی بارگاہ چ میرے نبی عرض کرنی یا اللہ میرے غلامہ دا کی بنے گا؟ اللہ فرمانا سونا جڑے تیرے نا انہاں نو دوزخ چوں کڈو تے جنت چ لے جاؤ۔ میرے نبی دوزخ دے کنارے تے کہنا تو دودھ شک دی محفل چ آیا سا؟ انہیں کہنا جی یا رسول اللہ۔ میرے نبی اینج انگلی دا اشارہ کر کے فرمانا چل جنت۔ تو یا رسول اللہ میں بھی گلی چ بیٹھا سا اس ویلے حضور نے فرمانا چل جنت، چل جنت، چل۔ اس طرح اشارہ کرنا ہے، فقط اشارے سے سب کی نجات ہو کے رہی۔ تمہارے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی۔ جو شب کو کہہ دیا دن تو دن نکل آیا، جو شب کو کہہ دیا دن تو دن نکل آیا، جو دن کو کہہ دیا شب تو رات ہو کے رہی۔ بس میرے نبی اینج اشارہ کرنا دوزخی چو نکل کے گناہگاراں نے آؤ جنت وال جانا ہے، تیری رحمت تو صدقے۔ آلہ حضرت تھے قلم توڑ دیتا۔ آلہ حضرت فرماتے ہیں جدو دوزخ چو نکل کے گناہگاراں نے جنت وال جانا ہے، راہ وچ نیک کھلوتے ہونے گے جنہ کدے گناہ کیتا ہی نہیں۔ انہاں ویکھنا جے کملی والا گناہگاراں نال بڑا ہی پیار کری جاندا ہے۔ انہاں نیکاں نے گناہگاراں نوں پھڑ کے کہنا ہے او گناہگاراں دو چار گناہ ادھارے دیویں، میں بھی محمدی شفاعت لنی۔ پتہ چلیا قیامت رو نیکاں نے گناہگاراں کلو گناہ ادھارے لینے نے۔ اینی میرے نبی نے رحمت کرنی ہے، اینی میرے نبی نے رحمت کرنی ہے۔ پیرے باہو جدو سے رحمت والے گئے تے آپ فرماتے نے بے بسم اللہ اسم اللہ دعا اے بھی گانا بھاوا راہونال شفاعت اسر بری عالم چھوٹ سی عالم سارا حد بحد درود نبی تے اے جیدہ آئے اسعارا میں قربان انعوا فی باہو جنہ ملیا نبی سہارا بھائی بوٹا قادری صاحب میں نے کہہ رہے کہ آجاؤ نا جبے والے واقعے دی بڑی فرمائش ہے اور لازمی سنا کے جانا ہے۔ تے میں اے آیت پڑھی اس واسطے تاکہ میں تونے اس واقعے دے اندر تونے رحمت سناواں۔ تے جدو محفل تو فارغ ہو کے گھر جاؤ جی پورا ہی سنا کے جاؤں کہ جدو محفل تو گھر جاؤ نا تے پھر سوچ دے جائیو جی کہ میں تے جدیاں کروڑاں رحمت محفلاں بھی سجا لواں، میں تے کملی والے دے کرم دا بدلہ نہیں لے سکتا۔ جڑا کرم کملی والا میرے تے کر گیا۔ ایک گل تو انج سمجھ نہیں ہونی، میرا دل کردہ میں تھوڑی جی تاریخ پیچھے لے چلا۔ نبی پاک دے جبے والا واقعہ تے بڑا معروف ہے، میں بے شمار مرتبہ زندگی سنا چکیا، تسی بے شمار مرتبہ سن چکے۔ نبی پاک دے جبے دی شان پہلے سن لو۔ بابا جی حضرت شاہ غوث علی پانی پتی کلندر رحمت اللہ علیہ بہت بڑے ولی گزرے۔ آپ فرماتے ہیں کہ میں کبار یمن گیا تو یمن چ میں پتہ لگا کہ اتھے او جبہ جڑا نبی کریم نے حضرت خواجہ ویسے کرنی نو بھیجیا سے زیارت کرن گیا تے آپ فرماتے ہیں شیطان نے میرے دل چ وسوسہ ڈالیا کہ پتہ نہیں اے جبہ نبی پاک دا ہے بھی کہ نہیں۔ آپ فرماتے ہیں کہ میں وہ جبہ لے کے نا تے انہوں دھوپے چ کھڑا ہو گیا تے میں جدو دھوپے والے جھاتی ماری تے میں وے کے حیران کہ نبی پاک دے جبے دا سایہ ہی کوئی نہیں، کیونکہ میرے نبی دا رب نے سایہ بولو سایہ، بھائی میں پکی بات کر رہا میرے نبی دا سایہ نہیں، تسی ہو سکتا خیال کرو آسی صاحب سارے دا سایہ ہے، نبی دا کیوں نہیں؟ کدے غور کیتا جے لائٹ سامنے ہوئے تے سایہ پچھے ہوندہ ہے، تے جے روشنی پچھے ہوئے تے سایہ اگے ہوندہ نا۔
اللہ نے یار دا سایہ ہی نہیں بنایا. فرمایا کملی والے جے تیرا سایہ بھی تیرے اگے ٹرے تیرے رب تو برداشت نہیں ہونا, نہیں ہونا تیرے رب تو برداشت. بندہ جٹا بھی گورا ہوئے سایہ کالا ہی ہوندہ ہے نا, سایہ ظلمت ہے, اندھیرا ہے. انسان کتنا بھی چانن والا ہوئے بڑا خوبصورت ہوئے سایہ کالا ہی ہوندہ ہے. اللہ فرمائے کملی والے آجے تیرا سایہ بھی بنا دیتا کدھرے کو دشمن میں نہیں نہ مار دے, تینوں میں بنا کے نور بھیجے. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں رب نے اپنے محبوب دا سایہ اس واسطے بھی نہیں بنایا کہ انسان دا سایہ دی مثل ہوندہ ہے نا. اے میں ہاتھ ہلاواں تو میرے سایہ دا بھی دیکھو ہاتھ ہل رہے, سایہ میرا بالکل میرے جیسا ہوئے گا. انسان دا سایہ دی مثل ہوندہ ہے تے محمد دی مثل ہی کوئی نہیں, سایہ بھی نہیں بنایا. تے آرے باللہ لوگا تے اور بڑی محبت دی گل لکھ دی تے وہ کہندے نے اللہ نے سارے نو سایہ دنیا تے ہی دے دیتا. فرما کملی والے تینوں قیامت نو دیواں گا. یا اللہ کیوں؟ فرما سونے جدو کوئی سایہ نہیں نہ ہوئے گا تیری امت تے تیرا ہی سایہ کر کے معاف کر دے گا. جے سائے والے پینڈے ہی پہ گئے تے گل لمبی ہو جانی, آؤ مڑ واپس چلیے. حضرت شاہ غوث علی پانی پتی کلندر رحمت اللہ علیہ فرماتے ہیں میں نبی پاک دا جبہ لے کے دھوپ وچ کھڑا ہویا تے میں دیکھا نبی پاک دے جبے دا سایہ ہی کوئی نہیں. فرماتے ہیں گل پکی ہو کہ جبہ نبی پاک دا یہ آپ فرماتے ہیں میں جبہ اس طرح ایجے میں ویس کوٹ نہیں اس طرح جبہ مبارک پہن کے نا اپنے کپڑے دے اوپر تے فرماتے ہیں میں جھوم رہا تے میں نے خیال آیا واہ واہ میں نبی پاک دا جبہ پہنے. فرماتے ہیں میں جھوم دیا اچانک دھوپ والی جھاتی پئی تے میں حیران رہ گیا سایہ جبے دا بھی کوئی نہیں تے میرا بھی کوئی نہیں. اے او جبہ میرے نبی دا تے جے میں آری باللہ لوگاں دی نظر وچ عرض کراں جے میں پیچھے ٹوڑ گیا بہتا تے پھر اے شب معراج جبہ رب نے کیویں بھیجیا اے بڑی لمبی گل ہو جانی ہے. اب میں لے چلا. ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو بٹھایا تے حضرت خواجہ ویسے کرنی دا ذکر چھیڑ دیتا. یہ میرا خیال ہے کہ میں کدھر بیان کیتا سی حضرت توڑے تھے حضرت نہیں کیتا کر دیئے میں صدقے میرے سامنے. چلو آج میں تو انہوں سنائی دے پھر وہ ویسے ہے کون اے عشق دی تارے جے چھڑ گئی نا یقین کرو میری زندگی دا اے نچوڑ حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ دی حیات طیبہ دے بحث تے گفتگو کرنا. نام اویس, ماں دا نام بیدار بی بی, باپ دا نام عامر, قبیلے دا نام مراد, محلے دا نام کرن. اے حضرت سلیمان علیہ السلام دا امتی قبیلہ سی. اس محلے نو بناون واسطے جدو زمین دیاں نیاں کھودیاں نا بنیاد کھودی تے وچو جانور دا سنگ گائے دا سنگ نکلیا. اس علاقے دی زبان چ سنگ نو کرن کہندے سن. محلے دا نام رکھ دیتا کرن. کرن دا معنی سنگ والا محلہ. حضرت خواجہ ویس نو کرنی اپنے محلے کرن دی وجہ تو کیا جاندہ ہے. جی میں شکرگڑھ رہن والے نو شکرگڑھی کیا جاندہ ہے, سیالکوٹ رہن والے نو سیالکوٹی کیا جاندہ ہے, لاہور رہن والے نو لاہوری کیا جاندہ ہے, ملتان رہن والے نو ملتانی کیا جاندہ ہے, مدینہ رہن والے نو مدنی تے مکہ رہن والے نو مکی کیا جاندہ ہے. انہوں نسبت مکانی کہندے ہیں. حضرت خواجہ ویس نو کرنی اپنے محلے کرن دی وجہ تو کیا جاندہ ہے, یہ نسبت مکانی ہے. آپ دا کوئی واقعہ بچپن دا کتابہ چ نہیں ملدا. نام اوزو پیدا ہویا جد دن میرے نبی دا کلمہ پڑھیا, پتہ لگ گیا عزتہ انہوں مل دیا نے جڑا غلام مصطفیٰ دا ہو جائے. خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے فضامت حوامہ چ جدو میرے نبی دا نام اڑدا سنیا نا تے نام کرنا چاہیا تے خیال آیا نام ایڈا سونا ہے ماہی کنہ کو سونا ہوئے گا. بس اسے دن کلمہ پڑھ لیا. آری بلا لوگی رجال فرما دینے جیڑے دن دا نام تیرا وچ کلمے دے پڑیا او
اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑے اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑے آؤ حضرت خواجہ ویسے کرنی نے جڑ ویلے کلمہ نبی کریم دا پڑھے آؤ نوجوانوں ہر ویلے سے خیال چرہ دینے کوئی مل جائے جڑا میں نے یار دیاں گلن سناؤ دے میں پتہ لگیا یار بکریاں چار دے ڈگوری پھڑی اونٹ چارن ہوا سے ٹر پہ میرے یار دی سنت ادائے ہو جائے پتہ لگیا نبی کریم گزار دینے انہیں اپنا لباس اتارے اونٹ دی کھلدہ پھٹیا لباس پہن لے آؤ پتہ لگیا ماہی راتاں جاگ دیں او خواجہ ویسے کرنی بھی راتاں جاگنے لگے پہ ساری رات ایک سجدے چی گزار دیں دینے سارا دن روزے چی گزار دیں دینے نوجوانوں فقیری آ گئی درویشی آ گئی نوجوانوں میں کیڑا رنگ دیں اللہ نے قرآن چونا دے جگراتے دیاں شانہ بیان کی دیاں اللہ نے فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا پنجابی دا ترجمہ کراتے لگی والیاں دی اکھ نہیں لگ دی لگی والیاں دی اکھ نہیں لگ دی ارفیق تو تارے گندہ رہو پردیس جنہ دے ماہی گئے ہو کرما مارے نہیں ساؤندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں ساؤندے اکھ ماہی نہ لگ جائے تے پھر اکھ تے نہیں نہ لگ دی تائیوں تے بابے کہندے نے او جاگو او بھائی جاگو او جاگو ساڈے بابے تے رب دا قرآن جاگن دا پروگرام دیندا ہے نہیں تے الف لام میم تو لے کے والناس تک پورا قرآن پڑھ کے دیکھ لو اللہ نے ایک بار بھی پورے قرآن چ ساؤن والے دی تعریف نہیں کیتی رب نے جدو تعریف کیتی ہے جاگن والے دی کیتی ہے یہ جگراتے والے پیڑے پہ تے گل لمبی ہو جانی حضرت خواجہ ویسے کرنی فقیری اختیار کر لی فقر میں کتاب اج پڑھیا کہ آپ پتہ کی کر دے سارا دن اونٹ چار دن تے شام ویلے بائی سانی پتہ کی کر دینے او پنڈ دی روڑی تے چلے جاندے نے روڑی جتھے لوگ کوڑا سٹ دے اتھے جا کے نا تے کھجور دیاں گٹکاں گٹھلیاں جمع کر دے انہاں کھجور دیاں گٹھلیاں نے بیچ کے 2 درہم روز کمان دے اج بھی عربی چ جاؤ نا تے کھجوراں نو پیس کے تے اے اونٹاں دی خوراک بنا دے حضرت خواجہ ویسے کرنی کھجوراں دیا گٹکا جمع کر کے نا تے انہوں نے بیچ کے تے 2 درہم کما دینے 1 درہم خیرات کر دینے تے 1 درہم دا کھانا پکا کے نا اپنی ماں نو کھلا دینے ماں دا ناسی بیدار بی بی اکھاں تو نبی نہیں سن ماں دی بڑی خدمت کر دے سن ایک دن آپ روڑی تے نا گٹکا پہ تلاش کر دے کھجور دیاں کہ کتا اپنا خوراک تے اپنا رزق پہ تلاش کرے تے کتے نے جدو فقیر نو بیکھا تے کتا بھونکیا کیونکہ کتے فقیرہ نو بھونک دے ہی نہیں ہے نا تے فقیرہ نو کتا ہی بھونک دے ہے نا سمجھتے گئے ہو سبحان اللہ کتے فقیرہ نو بھونک دے نے کتا فقیر نو بیکھ کے بھونکیا پر او جڑا کتا فقیر نو بھونک دے نے کتے نو نہیں پتا ہوندا کہ آواز سگاں کم نہ کو نہ رزق دا کتیاں دے بھونکنا فقیراں دا آٹا نہیں کدے گیا کتا بھونکدا رہ جاندا تے او فقیر اگلی نکر تے ٹر جاندا تے مائی آواز دے کے کہندی ہے وے فقیر اپنے حصے دا آٹا تے لے جا کتیاں دی آوازاں فقیراں دا رزق نہیں گھٹاندیاں آواز سگاں کم نہ کو نہ رزق گدارا او کتا
فقیر نو ویکھ کے بھونکیا۔ حضرت خواجہ ویسے کرنی کتے وال ویکھے کہ جملہ فرمایا میری ساری تقریر دا نچوڑ جملہ میری ملت دے نوجوانوں دودو چک والے غور نہ سنیا۔ حضرت خواجہ ویسے کرنی کتے وال ویکھ کے فرماتے نے کتیا جے قیامت نو میں پل سے رات تو گزر گیا نا پھر تے میں چنگا، تے جے قیامت نو میں پل سے رات تے پھس گیا نا پھر تو گلی مکا دیتی۔ خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی عنہ نے تکبر تے غرور تے اکڑا ساری مکا دیتی۔ جڑے عشق رسول دا اسی دعویٰ کرنے ہیں نا جے تیرے عشق نے تیری آکڑ نہیں نہ مکائی پھر سمجھ جے تینوں نبی نال عشق ہویا ہی نہیں۔ کدے غور کیتا جے جدو آندھی تے طوفان رات نو آوے تے او جڑے سفید سڑک دے کنارے اکڑ کے کھلوتے ہوندے نے او لگ کے ٹوٹے ہوندے نے تے سویرے سڑک تے ڈگے ہوندے نے تے او جڑی نکی جی گھاس زمین تے اگتی ہے نا کہا او جو طوفان تے آندھی تیز ہوندی ہے نا اونے لف لف زمین دے نال لگ جاندی ہے۔ پتہ لگیا جڑا آکڑ جاوے ٹوٹ جاندا ہے، جڑا لف جاوے بچ جاندا ہے۔ آکڑی نہ بس انہوں آکڑ والے پسند نے، انہوں پسند نے جڑے لف جان نیویں ہو جان، جڑے چھک جان، جڑے تکبر تے غرور مکا دے بن۔ عشق رسول دا پہلا تقاضا یہ کہ اپنے آپ جو اکڑ مکا دے۔ خواجہ ویسے کرنی دی اکڑ اینی مک گئی اپنی ذات نو فنا ہی کر چھڑیا محمد عربی دی ذات تے کتے نو فرماندے نے کتا ذلیل ترین مخلوق ہے تے کتے نو فرماندے نے جے قیامت نو پل صراط تو گزر گیا نا تے میں ہی چنگا تے جے میں پھس گیا تے تو ہی چنگا۔ پل صراط بڑی ڈاڈی منظر، بڑے بڑے نمازی، بڑے بڑے عابد، بڑے بڑے تہجد گزار تے بڑے بڑے سخی جڑیاں حشر دیاں ساری منزلاں طے کر کے آ جانے نا انہاں پل صراط تے پھس جانا، کیونکہ انہاں حقوق اللہ تے ادا کیتے ہون گے پر حقوق العباد وچ ڈنڈی ماری ہوے گی۔ ایک بادشاہ سی، دا نام سی حکم بن عبد الرحمن ثالث، اپنے لشکر دے نال جا رہا تے رات نو جنگل وچ قیام کیتا تے او جنگل وچ نا ایک گائے پہ چردی سی، او دے لشکر نے او گائے پکڑی، ذبح کیتی، گوشت بنایا تے سالن بنا کے کھا لی۔ گائے جنگل دے قریب ایک مائی تے اس بیوہ مائی دی ایک ہی گائے تے او گائے دے دودھ نال مائی گزارا کر دی۔ جا کے کسے مائی نو دسیا کہ بادشاہ دا لشکر آیا ہے، انہاں تیری گائے ذبح کر کے کھا لی۔ صبح ہوئی نا تے مائی پنڈوں ٹر پئی تے بادشاہ جنگل چ ٹریا لشکر لے کے۔ راہ وچ ایک پل سی، نہر دا پل، مائی پل تے کھڑی ہوگی کہ بادشاہ اتھوں گزرنا ہے۔ جدو بادشاہ دی سواری آئی نا تے مائی نے بادشاہ دی اس سواری دیاں مہاراں پکڑیاں تے بادشاہ نو کہندی ذرا زمین تے آ۔ بادشاہ پل تے کھلو گیا، نہر دے پل تے تے مائی کہنے لگی میں بیوہ عورتاں سامنے میرا پنڈ ہے تے میری ایک ہی گائے تے تیرے لشکر نے میری گائے ذبح کر کے کھا لئیے۔ تے مائی بادشاہ نو کہنے لگی دس بادشاہ حساب اس پل تے دینا ہی کہ اس پل تے دینا؟ بادشاہ دی چیخ نکل گئی تے ہاتھ جوڑ کے کہندہ مائی حساب اسے پل تے لے لے، اتھے نہیں دیتے جانے۔ بادشاہ نے 72 گاواں دے کے مائی راضی کر لئی۔ دودو چک والے ہو جے کسی نال کوئی حساب کتاب رہندے نا تے اتھے پورے کر کے جایا جے، اتھے دینے بڑے مشکل ہو جانے۔ میلاد مناون دا مقصد بھی سو حساب اتھے ہی دے کے جایا جے تے برابر کر کے جایا جے اس پل تے بڑا ڈاڈا امتحان ہونا جے۔ خواجہ ویسے کرنی نے اپنی ذات نو محمد دی ذات جو فنا کر دیتا، ایسا عشق۔ عارفان دے سلطان نے فرمایا جوں دیا مر رہنا ہووے تا دیس فقیران رہیے جے کوئی سٹے گدڑ کوڑا تے باغ اروڑی سیئے جے کوئی دے گال علماء اس نو جی جی کہیے قادر دے ہاتھ
ڈور ساڑی او جیوں رکھے پیوں رہی میرے نبی جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے تھے عصر دی نماز پڑھی عصر دی نماز پڑھ کے تے مدینے دے باہر کھلو کے میرے نبی فرمایا ایسا کر کے نا اپنے سینے تو کپڑا ہٹایا تے لمبے لمبے سانس لے رہے صحابہ بیخ دے اگلے دن پھر عصر دی نماز پڑھ کے فرمایا آؤ صحابہ مدینے دی سیر کر کے آئیے تھوڑا جا اللہ بولو تو انہوں نظر نہ لگ جائے یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے اج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہونے لگ پتہ نہیں جانا امی نو تے جی کے اندر رواج ہی نہیں رہا ہوں تے جیاں نو جی کہیں دے او بولے جڑا امی نو جی کہیں دے جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے بولے سبحان اللہ یا اللہ جڑا ایس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے جڑا ایس تو اچھا بولے ہوتے صغیرہ کبیرہ سارے گناہ ہی معاف فرما دے اب میں تے رکھو میں آجے شروع ہویا آجے تے میں ایک ذکر چھیڑیا آجے تے میں موضوع بیان کرنا آجے تے میں ذکر چھیڑیا سے عصر دی نماز پڑھ کے فرمایا آؤ صحابہ سیر مدینہ دی کر کے آئیے مدینہ دے باہر آکے میرے نہیں بھائی نہیں یہ نہ سمجھا جو رہے اسی صاحب فجر پڑھا کے جانا بندے پھر بھی متھے لگنا ہوں میں ہاں جلدی جان چھڑ دیا کالیں دے والی اپنا سینے تو کپڑا ڈا کے مشرق بچے رانور کیتا تیسرے دن نارے گیا در تمرے پروخ نے ارد کی تھی کملی والیوں سنے آئے در کی میرے آقا نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن فرمایا صحابہ ادھر مشرق ہے مشرق سے یمن دا شہر ہے تے یمن دا شہر جے کہ میرا دیوانہ وسدا ہے فرمایا ایتھے آکے کھلو مینوں رحمان دی خوشبو اوندی ہے عرض کیتی کملی والیاں تیرے پیچھے پتر اساں قربان کر چھڑے مکہ چھڑ کے مدینے اسی آگئے عرض کیتی کملی والیاں تن من دھن اساں بارین او کیڑا جڑا کدی آیا بھی نہیں سونے مدینے بے کے پیار کری جانا ہے میرے آقا نے فرمایا صحابہ او دیاں راتاں جاگ کے گزر دیاں نہیں او دے دن روزے چو گزر دے نہیں اونٹ چار دے یار دی سنت دے ادائے ہو جائے عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا صحابہ جدو لوگ روندے نے ہو حسدہ ہوئے جدو لوگ حسد نے ہو روندہ ہوئے عرض کی تھی سونے اور نشانی کی ہے فرمایا ہوتے جسم سے پرس دی بیماری آگئی انہیں عرض کی تھی یا اللہ منو شفا دے دے فرمایا سارے جسم سے شفا ہے ایک ہاتھ دے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی سونے اور نشانی کی ہے فرمایا نکے نکے بچیاں نو پتھر مار دینے وہ کہندہ بچیوں پتھر نکے ماریا کرو بچے کہتے نے ڈر گیا ہے وہ کہندہ ڈر داؤں نہیں تُسی پتھر بڑے مار دے ہو میرا خون بہ جاندہ ہے خون بہ جے وضو ٹوٹ جاندہ ہے پتھر چھوٹے ماریا کرو تو آڈی ریج پوری ہو جائے میرا وضو رہ جائے میں راتی ربنال گلہ کرنی آئیوں دیوں نہیں عرض کی تھی کملی والی اور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چنو جاندائی کوئی نہیں آسمان دیاں گلیاں چو فرشتے گلائیوں دیاں کر دے نہیں عرض کی تھی سونے آؤ ایڈا یا شکیوں دا کیوں نہیں فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیاں خدمتوں پیا کر دائے عرض کی تھی سونے آؤ او دا نا کی ہے فرمایا دا نا خواجہ اویس کرنی ہے عرض کی تھی کملی والے آؤ او کدے مدینے نہیں آیا ہو تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی کی میں گن کے دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا ہو اے نہ سمجھے آجے نبی نو میرا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرج بہ جاؤ مدینے خبر ہو جاندی جڑا
نبی مدینے بہ کے یمن والے عاشق نو جاندا ہے اور مدینے بہ کے دودو چک والے دا میلاد نہیں ویکھدا میرے نبی ایتھے تک دس دیتا کہ اودے درم دا نشان ہے اس طرح کر کے سفید رنگ دا اودے سجے ہاتھ تے نشان اودی ماں دا نام ہی دسیا اودے باپ دا نام ہی اودے قبیلے دا نام مدینے بہ کے میرے نبی ساری خبراں دتی صحابہ بڑے حیران ادھر میرے نبی ذکر چھڑ کے بیٹھے تو ادھر خواجہ ویسے کرنی جدو شام نو اونٹ چار کے گھر آتے تے روز آ کے تے ماں دے قدم پکڑ کے کہندے نے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاں تو میری ملت دے نوجوانوں اینو کہندے جے ماں دی شان تے ماں دا ادب حضرت جی اج دے نوجوانے بازار جانا ہوئے تے ماں نو دس کے تے پوچھ کے نہیں جانا انہیں ویکھن نبی جانا ہے تے پوچھدا ماں اج تے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اج ماما روندیاں تے باپ کو لاندے میرا اس ویلے دل بھی روندا جدوں ماما وڈیریاں آ کے کہندیاں آسی صاحب تعویذ لکھ دیو میرا پتر مینوں بلاندا نا کلیجہ پھٹدا سی تے کسی اس کو پوچھ جی دی ماں ٹر گئی ہے انہوں پوچھ ماں کی ہوتی چند دن قبل میرے کو ایک بڑے بڑے رہے جب بابا جی بیٹھے تھے میں بابا جی نے پوچھا بابا جی زندگی کیویں دی گزری تے بابا جی بڑے مایوس ہو کے کہہ لگے اسی صاحب اپنی تے دکھ چی گزر گئی تے غربت چی گزر گئی پر پتر جوان ہوئے تو کوئی امریکہ ٹر گیا تو کوئی یورپ ٹر گیا تے رب نے کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں تے رب دا بڑا ہی کرم ہو گیا تے دکھ بھول گیا سارے میں پوچھا بابا جی کوئی دل دی حسرت ہوئے تے بابا جی کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں اللہ دا بڑا ہی فضل ہو گیا میں دیکھا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھر میں پوچھا بابا جی روندے کیوں تے بابا جی رو کے کہنے لگے آسی صاحب ہور کی کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے ہن ماں ہوئے نا کدے ہن ماں ہو عید دا دن ہوندا تے سارا زمانہ نویں کپڑے پا کے خوشیاں مناندا ہوندا تے جنہاں دیاں ماواں ٹر گئیاں نا وہ عید والے دن قبرستان جا کے ماما اپنی قبراں تے بیٹھ کے روتے ہوندے خوشی آ جائے تے یاد پھر بھی ماں ہوندی ہے دکھ آ جائے تے یاد پھر بھی ماں ہوندی ہے انہاں نے ماما دیاں یاداں رات نو سوا نہیں دے دیاں سرانے تے سر دے کے روندے نے جنہاں دیاں ماواں آئی تے ماں بلاوے نا پتر میری گل سنتے پتر کہتے ہیں ہوں کر کے ماما نہ ہوں کسی اس کو پوچھا جی دی ماں ٹر گئی میں اکثر گل سنانا میرے سیالکوٹ دے بہت بڑے ایک خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ آپ اپنی تقریر فرما دے سن جدوں میں جلسے تے جانا تے لوگ اشتہارات میرا نام لکھتے ہیں میرے نام نال القابات لکھتے ہیں خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہ العالیہ ایڈا لمبا میرا نام تے القابات لکھتے ہیں پر میرے کلیجے ٹھنڈ نہیں پیا پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگدی جلسہ سننا آئے انہاں گھر جانا تے دیکھو ماما جاگدی ہوندی میں نو 3 سال شروع میں تقریرہ کر دیا میرے والد صاحب نے 40 سال خطابت فرمائی میں اپنے 3 سالہ سڑکاں تے راتاں نو بڑے بڑے منظر دیکھے حضرت جی ممبر رسول تے بیٹھا میں ایک باری تقریر کر کے آیا تو میں اپنے گاؤں رائے پور دی گلی چ گزر یار کو رات 2:30-3 بجے دا ٹائم سے میرا کلاس فیلو سی وہ ناسی منظور میں وہ گھر دے کولوں گزریا تے وہ نا وڈیری جی مائی نا باہر گلی چ دروازے چ بیٹھی رات دے 2:30 بجے میں بڑا حیران ہویا تے میں رک گیا میں کہ چاچی جی ماں جی یہ رات نو 2:30 بجے اتنے بیٹھے ہو خیریت کوئی تکلیف ہے کوئی مسئلہ ہے تے مینوں دسو تو مائی صاحب مینوں کہنے لگے حافظ جی وہ منظور اجے کام تو نہیں نہ آیا کام تو نہیں
پتر نے ہوا ٹائم لگانا ہے، وہ کم تو نہیں آیا تو ماں نو نیند نہیں آ رہی، وہ گلی کے دروازے چ بیٹھی ہے کدوں میرا منظور آ جائے۔ آ جڑی ماں نو جھڑکا مار لیندے ہو تہاڈی ماں نو تے تہاڈے باج نیند نہیں آندی۔ میرا قبلہ عالم تاجدار چورا شریف آپ ایک باری مینوں فرماندے نے بیٹا میں جدوں رات نو جلسے تو آندا سا نا تے میں رات نو جدوں ساری زندگی آپ فرماندے نے میں اپنا بستر اپنی امی جان دے کمرے چ رکھیا تے اوتھے امی دے نال لیٹے۔ آپ فرماندے نے جدوں میں رات نو جلسے تو آنا نا تے میں دروازہ کھولنا نا کمرے دا تے ماں جی دی آواز آنی شاہ جی آ گئے ہو۔ آپ فرماندے نے مینوں ایک دن خیال آیا کہ میں ہونا تے میری ماں دے آرام چ خلل آندا ہے تے کیوں آندا ہے، میں چاہنا کہ میری ماں جاگے نا۔ آپ فرماندے نے مینوں خیال آیا کہ میں جدوں آنا تے میں گڈی دا دروازہ بند کرنا تے دروازے دی آواز نال امی نو جاگ آ جاندی۔ فرماندے نے اگلے دن میں دروازہ بند نہ کیتا، میں گڈی دا دروازہ کھول کے آیا، جو ہی میں کمرے دا دروازہ کھولیا تے امی فرماندے نے شاہ جی آ گئے ہو۔ آپ فرماندے نے مینوں خیال ہے نہیں دروازے دی وجہ تو نہیں، اصل وچ میں جدوں ٹرنا تے میری پیر دی چپل دی آواز آندی ہے نا ٹرن دی، امی تاں اٹھ پیندے نے تے آپ فرماندے نے اگلے دن میں جُتی مبارک جڑی ہے نا میں گڈی چ اتار آیا، کمرے دا دروازہ کھولے تے ماں جی فرماندے نے شاہ جی آ گئے ہو۔ آپ فرماندے نے تیسرے دن مینوں خیال ہے نہیں اصل وچ چپل دی آواز نہیں، جدوں میں کمرے دا دروازہ کھولنا نا تے او کمرے دے قبضے وچوں چیں دی آواز آندی ہے، اودے نال امی دی جاگ اکھڑ جاندی۔ آپ فرماندے نے میں صبح نہ اٹھ کے تے دروازے دے قبضے نو تیل لگا دیتا، آواز نہیں آئی۔ فرماندے نے تیسرے دن چوتھے دن میں آ کے دروازہ کھولیا تے ماں جی فرماندے نے شاہ جی آ گئے ہو۔ آپ فرماندے نے اس ویلے میں قدم پھڑ لے تے مرض کیتی امی تانوں کیویں پتہ لگ جاندا میں آ گیا؟ متھا چم کے فرما دیا شاہ جی ماواں نو آوازاں نہیں آندیاں، جدو پتر آون تے ماما دیاں دل دیاں دھڑکنا ہی تیز ہو جاتی ہیں۔ ماں دا پتر نہ کنیکشن ہی اللہ نے کوئی جنت رکھی۔ میری ملت دے نوجوانوں جنہ دیاں ہیں نا انہاں دی قدر کر لو، نہیں تے کسے نو وکھریا کر کے پوچھا جے دی ماں ٹر گئی ہے۔ اور رات نو نا سرانے چ سر دے کے روندے نے تے ایک دوسرے نوں کہندے نے کوئی اونج بلاوے جویں میری امی بلاندی۔ جملہ تسا سنیا ہوئے گا، اے جڑی گوانڈن مائی صاحب نا میری ماں ورگی، او جڑی خال ہے نا او میری ماں ورگی، او چاچی او مائی جڑی نا او میری ماں ورگی، اے جڑی محلے دی مائی ہے نا او میری ماں ورگی۔ لوگ اکثر کہندے نے ماں جی تسی میری ماں ورگی ہو، کدے کسے نو آ بھی کہندا ویکھیا جے میری ماں او دی ورگی ہے۔ کسے دی ماں تے تیرے ورگی ہو سکتی ہے پر تیری ماں ورگی کوئی نہیں ہو سکتی، اپنی ماں ورگی کوئی نہیں ہوندی۔ کائنات دی جڑی سب تو خوبصورت عورت ہوندی ہے نا وہ اپنی ماں ہوندی ہے، ماں ورگا تے کوئی نہیں نہ ہوندا۔ علامہ مولانا یوسف سیالکوٹی فرماندے نے میں ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جانا تے ماں جاگ دی ہوندی، میں دروازے تے جے ہاتھ رکھنا تے اندروں ماں دی آواز آندی ہے وے جوس با آ گئے ہیں، نہیں سمجھے نہیں۔ باہر لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب، حافظ جی، مفتی صاحب کہہ کے ہاتھ چوم دے، پر گھر چ ماں جڑی انپڑھ تے پینڈو تے سادی جائیے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوندا، انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا، بس پیار نہ کہندی ہے جوس با آگے فرماتے سن خبریں کھڑے پیار نہ دی رات ویلے جوس با کہندی کلیجے ٹھنڈ پا دیندی، تینو چیمہ، چٹھا، راجپوت، رانا صاحب، چٹ صاحب، پٹ صاحب، ملک صاحب، چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے، پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا کہ ماں ٹر گئی پھر رویا کرے گا کوئی جو بلاوے جو میری امی بلاندی سی۔ ماما والے ماما دا ادب تے احترام کرو تے صبح اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو۔ تے جے کسے نوجوان نو خیال آوے نا ماں دی بڑی شان تے ابو دے ہاتھ کے چوما تے یاد رکھے کدے غور کیتا جے ساری زندگی تہاڈی تے میری ماں کپڑے ساڈے ابو دے دھوے، جُتی ابو دی پالش کرے، روٹی ابو دی پکاوے تے ناز بھی کرے، تے جیڑی مائی دے قدماں تھلے آپ جنت جدیاں او نوکریاں کر دی او بابے دی کنی کوئی شان ہوئے گی، او مائی جڑے بابے دی خدمتاں کر کے خوش ہوئے اس بابے دی کنی کوئی شان ہے، تے جے قدم ماما دے چم دیو تے ہاتھ ابو دے بھی چمیا کرو، یقین گزار تیری زمانے چ کانڈ کوئی نہ لا سکے گا۔ ایک باری انہوں نے راضی تے کر کے بیخ چیویں ہوندے نے اون جی راضی کر کے بیخ تے صحیح تیری کانڈ نہ زمانے چ کو لا سکے گا۔ خواجہ ویسے کرنی روز آ کے ماں دے قدم پھڑ کے کہنے اماں اجازت ہوئے تے نبی بیخ ہوں
ماں نے قدمہ تو پھڑ کے سینے لا لینا تو ماں کیا نہیں نہ جامی بے پتر میں مر گئی میں کون سنبھالے گا میری کلی اولاد ہے چپ کر جاندہ ایسا ماں دا فرما بردار ایک دن اور جار گیا ہے ماں دے قدم پھڑ کے روئی جا رہے عرض کی تھی اماں آج عشق دا پھام بڑ بڑھاتے ہیں آج مدینے لگیا کلیجہ پھٹ جائے گا عرض کی تھی اماں میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کھول بیندنے عرض کی تھی اماں اجازت دے دے نبی وے خوان آکے تینوں بھی دساں گاؤ سارا جگ بناؤن والے نے اپنا یار کنہ کو سونا بنایا ہے اماں نے خدمہ دو پڑھ کے سینے دے نالو لا لے آؤ تے ماں کہن لگی رونا جہاں اجازت نہیں ہے نبی وے خیاؤ خواجہ بہن دیاں دوڑان لگی گئی آؤ تے امی کہن لگی وے ذرا ٹھہر جاؤ میں نبی نے سنے آئے چار پیر مدینے جاندیاں لگ دینے وے چار آندیاں لگ دینے اٹھا پیروں دا بیلا دینی آؤ وے دوڑ دا جاویں نبی وے خل کے آ جائیں جے مل پہ دے وے خیامی نہ ملے اڑی کی نہ بے دھیان رکھی ماں پہ اڑی کن کر دیا انہیں ٹھنڈے پانی دا گھڑا پرے ماں دے سرانے رکھے آؤ کھانا بناؤ کے ماں دے سرانے رکھے آؤ میری ماں نو تکلیف نایا بے ٹورن لگے ماں دے قدم دبا کے روئی جا رہی اتھرو ماں دے قدمہ دے ڈگ دینے عرض کی تھی اماں دعا کری سونا گھر میں لے جاوے نوجوانوں ادھر یمن جو خواجہ ویسے ٹورن لگے ادھر مدینے امایا شب فرما دیوں نے نبی کریم اپنے حجرے چھپا اور نکل گئے مڑ کے فرمایا آشا میں ذرا باہر چلے آؤں میرا ایک پرونا آوے گا او آوے انہوں جان نہ دے او مینوں ویکھن یار میں بھی انہوں ویکھنا ہوئی میرے آقا نہ فرما کے حجرے چھپا چلے گئے ادھر خواجہ ویسے کرنی ماں دے قدم چھپ کے روتے مدینے والے آ رہے دوڑ دیا پیران چی چھلے پہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا بالا وچ دھوڑ پہ گئی نالے روتے نے نالے عرض کر دینے یا اللہ انہیں گساؤ دے دے کباری تیرا یار بے خیام نوجوانوں جڑے ویلے مدینے دیاں دیواراں نظری آئیاں آکے مدینے دیاں دیواراں چم دینے نالے مٹی چم کے سینے نال لاندینے فرما دینے تینوں چم چم اکھاں نال لاواں نی مٹیے مدینے دیے تے لکھوار صدقڑے میں جاواں نی مٹیے مدینے دیے ٹورے نبی دے حجرے دے باہر آئی بڑے ادب دے نول دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے رو کے عرض کی تھی اما جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اما عائشہ فرما دیا میں کتھوں آیا ہے عرض کی تھی اما جی یمن جو نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم نو باور بھیجے آجے میں نبی دی دید کرنے آیا ہوں اما عائشہ فرما دیا میں ہونے والے آؤ دے نبی کریم دے گھر کوئی نہیں خواجہ بیس دیاں چیخاں نکل گئیاں عرض کی تھی اللہ کیڑی غلطی ہو گئی ساری زندگی اڑی کاں کر دا رہے آؤ جاما گئی اور ویخ کے آواں گاؤ آج حاضری قبول کیوں نہیں ہوئی اما عائشہ فرما دیا رونا وے مسجد نبی جی بے جاؤ تھوڑی دیر اڑی کلا نبی آ جاندے نے عرض کی تھی اما جی اڑی کا کیویں اینا بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اڑی کا کر دی عرض کی تھی اما جی نبی تھے نہیں ملے ذرا پردے چے ہو جاؤ میں جاندی واریو بیڑائی ویخ جاواں جتھے میرا ماہی وس رہا ہے اما عائشہ فرما دیا میں پردے چے ہو گئی اندر ہی کبھی کھریا والا آیا
او دے بالاں وچ دھوڑ پیراں وچ چھالے نے اونٹ دی کھل دا پھٹیا لباس ہے فرماندیاں کہ نکیاں نکیاں چیزاں چمدا رہیا نبی دے ویڑے دیاں دیواراں چمدا ہے فرماندیاں نالے روندا نالے باہر نکل گیا دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھیا کہنے لگا کملی والیا بڑی دور تیرا دیوانہ بسدا ملنے آیا سا ٹر چلے آؤ میں کچھ نہیں منگدا کوئی عرض کر چلے آ جدوں قیامت دیاڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کریں نوجوانوں اماشا فرما دیا روندہ نکل گیا تھوڑی دیر دے بعد حضور اندر آ گیا کہ نبی کریم جو حجرے چ ویکھ کے فرما دینے آشا کوئی آیا سی اماشا رو رہی ہیں عرض کی تھی یا رسول اللہ تیرا کوئی اویس ہونے آیا سی نبی کریم نے فرمایا آشا وہ کیوں دا سی عرض کی تھی سونے دے پیراں وچ چھالے تے اونٹ دی کھل دا پھٹیا لباس تے بالاں وچ دھوڑ سونے کو درویش سی لگدا کہ درو دور ہی آیا سی نبی پاک رو کے فرمایا واو یا ان والیا آپ ٹر گیا تو خوشبوہاں محمد دے بیڑے چھڑ گئے ہیں باہر آ کے نبی کریم نے فرمایا صحابہ دوڑو کہ میرا ویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو نکل گئے نوجوانوں دودھ چک والے ہو جو شام نہ ہوئی تھی ویسے گھر پہنچ گئے نبی نے ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہہ دی اویس آ گئے دکھ نال بولیا ہی نہ گیا اماں کہنے لگی وے نبی وے خیاں رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی دی اماں لگ دے روندیاں ہی مر جانا ہے اماں کہنے لگی وے ہویا کیا عرض کی دی اماں نبی تے گھر نہیں ملے ماں کہہ دیا وے تھوڑی دیر اڈیک لینا سی عرض کی دی اماں اڈیکیا نہیں کدرے ماں دبے ادب نہ ہو جاواں اماں نے قدمہ تو پھڑ کے سینے نال لایا تے ماں کہنے لگی رونا جے تم ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیں دیئے وے ویسے ماں دی خدمت کری جاؤ تینو ماں دیاں دعانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے جگ تے رب جدیاں گلاں کر دئیو نبی تیریاں گلاں کرے گا سائیں سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادو کرے آکھے تو کوئی دوروں درجے لے جاندہ او دور رہندہ ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندہ انہیں اپنی ذات محمد دی ذات فنا کر دیتی ایک دن میرے آقا صحابہ نے بٹھا کے فرمایا صحابہ جی سونا غور گل سنے جو میرے نبی فرمایا جنہوں میرا اویس ملے او دے کل اپنی بخشش دی دعا کروایا حالا اویس صحابی نہیں او تابعی تے صحابیاں نو حضور فرما رہے نے جی میرا اویس ملے نا او دے کل اپنی بخشش دی دعا کروایا اے او ویسے میری ملت دے نوجوان ایک دن میرے نبی نے اپنا جبہ اتاریا اجڑے واقعے دی فرمائش نوجوانہ کی تھی سنو جبہ اتار کے میرے نبی نے جب میں اپنے کپڑے تے ویس کوٹ پہنی نا جب تسی پہن دیو اس طرح جبہ مبارک نبی پاک پہن دے سکتا اور جبہ مبارک اتار کے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے دے کے نا تے نبی پاک نے فرمایا علی تے عمر فرمایا جے تو ہانو میرا اویس ملے تے انہوں میرا جبہ دے کے عرض فرمایا جے کہ نبی کریم فرما دے نے میرا جبہ پہن کے میری امت دی بخشش دی دعا کر دے اے تو ہانو تے میں کسی نے پتہ لگے نا فلاں بندے دی دعا قبول ہوندی ہے پیر صاحب دی تے اسی دے کل جا کے کہاں کہ میری امی لی دعا کرے میرے ابو لی دعا کرے میرے بچیاں لی دعا کرے میرے کاروبار لی میرے لی دعا کرے ویخ کے ڈالا جپال نبی
پتہ لگ گیا دی دعا قبول ہوندی ہے تے جبہ بھیج کے فرمایا عمر انہوں کمی کہ میرا نبی کہندا ہے اے جبہ پہن کے تے میری امت دی بخشش دی دعا کر دے کہ آپ پیارے نبی نو اپنی امت دے نال نوجوانوں جدو نبی پاک دا انتقال تے وصال ہویا حضرت ابو بکر صدیق دا دور گزرے حضرت عمر فاروق دی خلافت دا دور آیا حضرت عمر فاروق نے جبہ سنبھال کے رکھے آپ ایک باری مدینہ تو حج کرن مکے آئے تھے آپ نے ڈیوٹی لگا دیتی کہ جدو یمن دا قافلہ حاجیاں دا آوے تھے میری ملاقات کرایا جائے یمن دا حاجیاں دا قافلہ آئے تھے پتہ چلیا تھے حضرت عمر فاروق نے فرمایا میں آپ ملن جاواں توجہ ہے بھائی آپ حاجیاں نو یمن والن ملن آئے تھے انہاں کہا بڑی لجپالی کی تھی جو لجپال سانو کیوں ملن آئے اسی تے فقیر لوگا حضرت عمر فاروق نے فرمایا تواڈے وچوں کوئی اویس ہے ایک نے دوجے وال دوسرے تیسرے وال تیسرے چوتھے وال ویکھے انہاں کہا لجپال ساڈے چ تے اویس کوئی نہیں پر پورے یمن وچ اس نام دا بندہ ہی کوئی نہیں آپ نے فرمایا ہے تے صحیح عرض کی تھی حضور کو شہزادہ ہے تسی امیر المومنین ہو کے ادھا پوچھ رہی فرمایا شہزادہ تے نہیں حضور کو قبیلے دا سردار ہے فرمایا نہیں حضور ہو پھر کوئی نشانی ہوئے آپ نے فرمایا سنیا اونٹ دی کھل دا لباس پہن دا سارے کہنے لگے حضور نہیں جان دے آپ نے فرمایا دے جسم تے پرس دی بیماری اجنو پھل بیری کہندے نا پھل بیری جسم تے سفید نشان آپ نے فرمایا دے جسم تے پھل بیری دے نشان سر پر انہیں دعا کی تھی ٹھیک ہو گئے پر ایک نشان انہیں باقی رکھے ہے تاکہ انہوں ویکھیا کرا تے اللہ دا شکر ادا کرے سارے کہنے لگے حضور نہیں اسی نہیں جانا فرمایا سنیا کہ جدو لوگ ہس دے نے اور روندہ ہے تو جدو لوگ روندے نے اور ہس دے لوگ کہنے لگے نہیں حضور اسی نہیں جاندے آپ نے فرمایا سنیا دنیا دیاں گلیاں چونوں جاندہ ہی کوئی نہیں انہاں کہ لجپالا پھر جدو جاندہ ہی کوئی نہیں تھے اسی کیویں جان سکنے اچانک ایک بندہ اٹھ کے کھلو گیا ایک حاجی اٹھ کے کہنے لگا حضور تسی کدھرے او دی گل تے نہیں پہ کر دے کہنے لگا حضور یہ ساریاں نشانیاں دے چپائیاں جاندیاں فرماؤ کون ہے کہنے لگا میرے چاچے دا بیٹا ہے تے او دا نام ہے تے اویس ہے پر انہوں تے اویس کہا کہ کدے کسے بلایا ہی نہیں حضور ہوتے درویش ہوتے کدے شہر چ آئے نہیں تو جنگلاں چ رہندے انہوں تے جاندا ہی کوئی نہیں تے او تے انہیں جوگا نہیں کہ وقت دا خلیفۃ المومنین تے 22.5 لاکھ مربع میل دا وارث عمر فاروق دے بارے پوچھے حضرت عمر فاروق دی چیخ نکل گئی رو کے فرماتے نے آئی تے یار نے دی نشانی دسی ہے کہ دنیا دیاں گلیاں چونوں جاندہ کوئی نہیں تے آسمان دیاں گلیاں چ فرشتے گلاں ہی اودیاں کر دے فرمایا آئی تے دی نشانی ہے آپ نے فرمایا کتھے ملے گا عرض کیتی حضور تو انو جنگلاں چ کدھر ملے گا او شہر وچ آوندا ہی نہیں او دی بندی نہیں کسے نے جدو حج مکمل کر لیا تے حضرت مولا علی نو حضرت عمر فاروق فرماتے نے چل علی کونوں مل کے آئیے جدیاں نبی گلنا کردا سی ایک روایت میں پڑھے حضرت بلال حبشی کہنے لگے میں بھی نال جانا حضرت عمر فاروق فرما لگے تو آنو تے نبی پاک نے آکھے ہی نہیں منو تے علی نو آکھیا سی حضرت بلال فرما دے حضور نے فرمایا نہیں پر روکیا بھی تے نہیں تے حضرت عمر فاروق فرما دے بلال تو انہوں کیوں ملن جانا چاہنا فرمایا میں وکھنا چاہنا میرے عشق دیاں تمہ عرشاں تے فرشاں تے نے پر میں انہوں وے کہ آما جدے عشق دیاں تمہ کملی والا پا کے گیا ہے میں انہوں وکھنا ہے او کون عاشق نبی دا لو بھائی تینوں صحابہ آگئے یمن دیاں گلیاں چو اویس نو پوچھ دینے پر اویس نو جانو دا کوئی نہیں حضرت مولا علی کہہ لگے میرے فاروق جی انہیں شہران چا نہیں ملنا گلیاں چا نہیں ملنا او کدرے سانو جنگل چا ملنا آگے جنگل آوازاں دے رہے اویس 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 پر کوئی آواز نہیں حضرت عمر فاروق فرما دے مولا علی تسی ادھر جاؤ میں ادھر جانا تے بلال تسی ادھر جاؤ جنوں اویس ملے آواز دے کے دوسرے نے بولا لے تینوں صحابہ خواجہ ویسے کرنی نو ڈھونڈ رہے اچانک حضرت بلال حبشی فرما دے کہ میں وکھیا کہ جنگل دے کنارے تے ایک نہر اس نہر دے کنارے میں ٹریا جاواں تے او سامنے اونٹ دی کھل دا لباس پہنے ہیں وال بکھرے تے درویش تو اونٹ تے کٹا پیا تے پیراں چ چھالے عجیب حالت تے ایک درویش بیٹھ کے نا تے نہر دے کنارے وضو پیا کرے حضرت بلال حبشی چپ کے نال قریب جا کے فرما دے تیرا نام اویس ہے
انہیں اس طرح کر کے نہ تے اپنی درویشی والی نگاہ اٹھا کے بس انہیں یا کہ اللہ انہیں دی انج دی ضرب لگائی کہ حضرت بلال چیخ مار کے بے ہوش ہو کے زمین تے ڈگ پئی. حضرت بلال دی چیخ دی آواز سن کے حضرت عمر فاروق تے مولا علی بھی آگے. مولا علی نے دم کیتا تے حضرت بلال نو ہوش آیا. بلال حبشی اٹھ کے فرمان لگے میں ہن ایتھے اویس بیٹھا ویکھی ہن میں ویکھی. تینوں صحابہ نہر دے کنارے ٹورے تے ویکھیا او سامنے اونٹ دی کھال دے لباس والا نہر دے کنارے ٹوریا جاوے. حضرت عمر فاروق اپنی جلالت والی آواز نہ پکار کے فرمان لگے ٹھہر جا میں حکم دینا ٹھہر جا. رک گئے. حضرت عمر فاروق قریب آ کے نا تے بڑی جلالت نہ فرما دینے تیرا نام کی ہے؟ فرمایا عبداللہ اللہ دا بندہ. عمر فاروق فرما دینے اللہ دے بندے سارے ہی نے میں نے او نا دس جڑا ماں نے رکھیا ہے. فرمایا ماں نے تے نا اویس رکھیا ہے. فرمایا او تو ہے؟ بیٹھ جا. بٹھا لیا. حضرت عمر فاروق فرما دینے میں عمر فاروق امیر المومنین میرا نام سن کے کیسر و کسرا ورگے بادشاہاں دیا رات دیا نینداں اڑ جاندیاں. میں تینوں ملن آیا. میں نبی پاک دا صحابیاں. علی نے نبی پاک دے چھوٹے بھائی بھی نے صحابی رسول بھی نے نے جڑے مولا کائنات نے تے آؤ بلال جدے عشق دیا عرشاں تے فرشاں تے دھوان. حضرت خواجہ ویسے کرنی ہاتھ جوڑ لیتے عرض کر دینے بھلے پاگ میرے نبی دے صحابی آئے وہ آئے نے جنہ میرے ماہی نو بیکھے وہ آئے نے جنہ راج یار دیا دیتا میں نو ملن آئے ہو. میری تے نہیں اوقات نہیں تسی میں نو ملن آئے ہو. حضرت عمر فاروق دے سامنے ہاتھ جوڑ کے نہ ویسے کرنی ایک گل کی تھی تڑپ جاؤ گے سن کے. کون جڑا کہ میں عمر فاروق تے مولا علی دی زیارت نہ بلال دی ہوئے پر اویس دے سامنے بیٹھے تے حضرت ویسے کرنی پتہ کہ کدنے عمر فاروق جی بڑا مرتبہ تو آڈا پر معافی چاہنا جڑی گل کرنی ذرا جلدی کرے ہو. فرمایا اویس کیوں تیرے کو ٹائم تھوڑا ہے. تے عرض کر دینے حضور قیامت نیڑے آگئی میں تیاری کر وہ دا تقویٰ تے زہد ہوئے کہ عمر فاروق نے کہہ رہے ہیں جڑی گل کرنی حضور ذرا جلدی کرو قیامت نیڑے آگئی میں تیاری کرنی. حضرت عمر فاروق نے اپنی جیب جو تھوڑے جے درہم تے دینار نکال کے درویش سمجھ کے تھوڑے جے دیتے. فرمایا میرے والو میں امیر المومنین تو مومن ہے نا تے میں تیرا بھی امیر ہے تھوڑے جے پیسے رکھ لے تینوں لوڑ پہ جانی کدی. حضرت ویسے کرنی اپنی جیب جو ہاتھ ڈالیا تے ایک درہم نکالیا تے ایک درہم اپنی تلی تے رکھ کے کہنے عمر فاروق جی جے گارنٹی دے دیو کہ درہم خرچن تک میں زندہ رہنا ہے کہ اور لے لینا. عمر فاروق نے فرمایا گارنٹی تو کوئی نہیں. تے فرما دیں جے ایک دی گارنٹی نہیں تے میں انہیں لے کے کی کرنے نے سونے تیری درویشی تو صدقے جا. نوجوانوں میری ملت دے نوجوانوں اس ویلے نبی پاک دے صحابہ رون لگ پہ. حضرت عمر فاروق نے فرمایا تو ساری زندگی نبی تا کلمہ پڑھ کے یمن چ گزارے تے یمن تو مدینہ کو دور تے نہیں تو آیا کیوں نہیں؟ تیرا دل نہ کیتا میں نبی نو ویکھ کے آؤں. ویسے کرنی دی چیخ نکل گئی تے رو کے عرض کر دینے میری ماں بڑی وڈیری سی. جب تک ماں زندہ رہی میں ماں دے کلو ہٹیا نہیں. حضور ایک بار گیا سا حضور ملے نہیں بلکہ میں کتابت پڑھا 3 بار مدینے آئے 3 بار نبی پاک دی زیارت نصیب نہ ہوئی. او دے دل تے پتہ نہیں کی بیت دی ہوئے گی نبی دے دور چ رہ کے انہیں نبی نو ویکھ نہ سکے. رو کے عرض کر دینے حضور میری ماں وڈیری سی. عمر فاروق جلال چاہ کے فرمان لگے تیری بہتی ماں سی ساڑیاں ماما کوئی نہیں سا اساں تے ماں باپ جائے دادا دولت عزت شہرت سارا کچھ مکے چھڑیا تے یار پیچھے مدینے آ گئے تو بھی آ جاندا. او ویسے کرنی دی عشق دی رگ پھڑ دی تے ہاتھ جوڑ کے کہنے لگے حضور تانوں بڑا مان ہے نبی نو ویکھ. فرمایا جی بڑا مان ہے. فرمان لگے میں تے نبی نو نہیں ویکھیا تساں رج رج ویکھیا جے اجازت دیو تے ایک دو سوال پوچھ لواں. فرمایا ویسے پوچھ. توجہ دے. خواجہ ویسے کرنی پہلا سوال کیتا عرض کر دینے حضور آ جڑیاں نبی پاک دیاں بھاواں سن آ جنہاں نوں پروٹے کہندے نے آ جڑے ابرو مبارک یہ آپس وچ ملے ہوئے سن اس جگہ تے بال ہے سن یا خالی سی یہ جگہ؟
حضرت عمر فاروق نے حضرت مولا علی والے مولا علی نے حضرت بلال وال ویکھیا تے خیال آیا ویکھ دے تے روز ہی رہے ہیں پر کدے غور نہیں کی تینوں صحابہ کہنے لگے غور نہیں سی کدے کیتا حضرت ویسے کرنی کہنے لگے حضور جے اجازت دیو تے میں دس دیں فرما تو تے نبی نو ویکھے نہیں عرض کیتی پر میں دس دے حضور اے نبی پاک دیاں بھواں مبارک آپس وچ ملیاں ہوئیاں سن ایتھے بال سن گہرے بال سن اچھا حضرت مولانا یار محمد فریدی رحمت اللہ علیہ جدو نبی دیاں بھاواں واسطے ابرو ول گئے تے آپ فرما دینے دو ابرو یار دے خمدار وہاں دو ابرو یار دے خمدار وہاں مستے ہو جو دو ابرو یار دے خمدار وہاں تکھی تلوار جوہر دار وہاں دو ابرو یار دے خمدار وہاں ابو بکر و عمر عثمان حیدر نبی دہن چارے یار وہاں نبی دہن چارے یار وہاں علی و فاطمہ شبیر پر نبی دہن چارے انوار وہاں نبی دہن چارے انوار وہاں دکھی تلوار جوہر دار وہاں تو ابرو یار دے خمدار میں اپنا لطف تازہ کیتا جدو میں کدے کلیاں بیٹھا ہوں پھر میں اے نبی پاک دے ابرو یاد کر کے پڑھنا ہوں نہ دو ابرو یار دے خمدار وہاں وہ دے ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں وہ دیا نانا دے وار انج دے حضرت ویسے کرنی کہنے لگے ایک سوال ہور پوچھاں فرما پوچھ آکھیا آ جڑے نبی پاک دیاں انگلیاں دے جوڑ سن اے ہے سن کہ نہیں صحابہ پھر ایک دوجے وال ویکھیا آکھیا کدے غور نہیں کیتا خواجہ ویسے کرنی فرمان لگے جی آنکھوں تے میں دس دے فرما دس ویسے فرما جوڑ دے ہے نے پر یار دی انگلیاں ایڈیاں نازک نے جوڑ نظری نہیں آندے ویکھن والے نو نظر نہیں آندے اس ویلے عمر فاروق نے متھا چملے آؤ فرمان لگے گل آج سمجھ آئی ہے نبی پاک مدینے بے کے تیریاں انگلیاں دس دے رہے نے تیریاں نشانیاں دس دے رہے نے تو یمن جے بے کے نبی دیاں نشانیاں دس نے پتہ لگے آؤ یار تیرے کل بس دارے آئے یار دے کول بس دارے آئے نوجوانو دودو چکوال اس ویلے حضرت عمر فاروق نے جبہ نکالے آؤ کہ اویس نے دے کے فرمان لگے تو ہی اویس نبی کریم نے تیرے لی تحفہ بھیجی آئے فرمایا میرا جبہ پہن لے میری امت دی بخشش دی دعا کر دے خواجہ بیس دیاں چیخاں نکل گئی ہوں نالے جبے نو چوما دے نالے اکھیاں تے سینے نال لا دین تے روکے کہندنے کملی والے آؤں میں تیری رحمت صدقے جاؤں سونیا غلام نو بڑا ہی یاد رکھے آئی تے جبہ سینے نلا کے دوڑی جا رہے فرماتے نے صحابہ میرے پیچھے نہ آیا جے آپ نے جا کے غار ویچ سجدے جو سر رکھے آؤ او جبہ سامنے رکھے رو کے سجدے جردہ کر دینے عرض کی تی اللہ
تیرے یار نے جبہ بھیجے آئی تے نبی کریم نے فرمایا ہے میرا جبہ پہن کے میری امت دی بخش دی دعا کر دے عرض کی یا اللہ اج میں بھی انہی دین جبہ نہیں پانا جب تک میرے یار دی امت دی معافی دا پروانہ نہ دے دے روکے عرض کی یا اللہ ساری زندگی دیا راتاں مسلے تے گزاریاں نے اج میریاں راتاں دا مول پہ جائے قیامت نو یار دے سامنے جاندیاں شرمندہ نہ ہو جاواں عرض کیتی ربا تینوں نبی دے جبے دا واسطائی میرے یار دی امت دے گناہ معاف کر دے اللہ نے الہام کیتا فرمایا اویس رونا جا تیری شفاعت دے نال امت دا ایک حصہ سی معاف کر دے وانگے عرض کیتی یا اللہ نبی دے جبے دا واسطہ ہی قیامت نو نبی نے پوچھ لینا ویس کنیاں کو دعاواں کر کے آئے میں نبی نو کی جواب دے وانگو عرض کیتی یا اللہ اور زیادہ کر دیں اللہ فرمایا ویس رونا اسی تیری دعا دی برکت دینا اور نبی دی امت دے دو حصے معاف کر دے وانگے عرض کیتی ربا اج میرے ولنا ویخ نبی دے جبے دا واسطائی میری دعا قبول کر لے میری لاج رہ جائے عرض کیتی اللہ اور زیادہ کر دے اللہ فرمایا بیس رونا تیری دعا دے صدقے اسی تین حصے امت معاف کر دے وانگی عرض کیتی اللہ اور زیادہ کر دے اللہ فرمایا رونا قبیلہ ربیہ تے مزردیاں بکریاں دے والا جننے گناہگار اسی قیامت نو تیری شفاعت نال معاف کر دے وانگے اویس نے عرض کیتی یا لاہور زیادہ کر دے ادھر عمر فاروق فرماندے نے مینوں خیال آیا کدھر اویس نبی دا جبہ بے کے خوشی نال مرنا جاوے دوڑ کے غار دے اندر آئی تے ہاتھ نال ہلا کے فرماندے نے اویس زندہ بھی ہے کہ نہیں خواجہ ویس نے سجدے جو سر چکے آؤ عرض کی تھی عمر فاروق جی بڑی جلدی آگئے ہو کہ کدے دو گھڑیاں ہو رنائیں دے اج یار دی ساری امتی بخشوا لینی میری ملت دے نوجوانوں اے او خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے دنیا چ بھی چھپ کے رہے آج بھی پوری دنیا دے اندر 6 جگہ ایسیاں نہیں گا 5 جنہ دے متعلق مشہور ہے کہ خواجہ ویسے کرنی دی قبر ہے آج بھی ساڑھے صوبہ سندھ دے اندر ایک قبر ہے جدے بارے مشہور ہے کہ خواجہ ویسے کرنی دی قبر ہے پر نہیں جی میں دنیا چ چھپ کے رہے اللہ قبر بھی چھپا کے رکھی ہے تے قیامت دے دن بھی اللہ انہوں انج چھپا کے رکھنا ہے کہ قیامت میں جدو لوگاں پل سے رات تو گزرنا ہونا ہے اللہ نے خواجہ ویسے کرنی دی شکل 70,000 فرشتہ پیدا کرنا ہے پتہ ہی نہیں لگنا فرشتہ دے جھرمٹے چکیڑے ویلے خواجہ ویسے کرنی پل سے رات پار کے جی اللہ انہیں درجہ بلند فرمائے نوجوانوں ایک کہہ رہے نے باپ دی عظمت ایک گل سنا دے بس ایک گل سن لو ہن سچی تو ساتھ نہیں تھکڑا میں نے پتہ پر میں جی ملاد شریف لو جی میں ملاد شریف ہی سنایا ویسے سارا ہوگی نا چلو ایک بھائی گل ملاد شریف دی سن لو تے باپ دی عظمت دے حوالے نہ ایک حدیث پاک جی اچھا مٹھائی مریم جی جی لو جی او بچہ کہندا جڑی جمعے چ گل سنائی سی نا کہ مٹھائی کہ اسی کیوں وڈنے ملاد تے یہ تو سا قرآن تو کیونکہ میں جمعہ قرآن تو ثابت کیتا کہ اے مٹھائی اے جلوس اے جھڑیاں اے جھنڈے اے سب کچھ یعنی قرآن وچوں میں میلاد دی حیثیت اے میلاد دی قرآن وچوں میں بیان کیتی پورا جمعہ المبارک جدو حضرت مریم دی گودی وچ آئے نا حضرت عیسیٰ او بولو موتیاں دے سبحان اللہ اے سمم بکمن ہو کے نا بہت تسی عمران آسی نو سن رہے ہو تو میں تو میلاد رسول سنا رہا ہوں اچھا بولو سبحان اللہ دے نبی حضرت عیسیٰ جڑے بلے ماں دی گودی دی اندر آئے اللہ نے فرمایا بَحُزِّی لَيْكِ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطُ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا اللہ نے فرمایا مریم کھجور دی شاخ لاؤ مریم نے جڑے بلے کھجور دی شاخ لائی تے تازہ
تازہ تازہ نرم سرخ رنگ دیاں کھجوراں گریاں اللہ نے فرمایا مریم کھجور کھا لے کھجوراں دو قسم دیاں ہوندیاں نے ایک نو رطب کہندے نے ایک نو ڈوکا پنجابی دے اندر کہندے نے نوجوانوں اللہ نے ڈوکے نہیں سٹے اللہ نے فرمایا رطبن جنیاں اللہ نے پکیاں کھجوراں عیسیٰ سے ملا دے بھیجیاں تے فرمایا مریم منہ مٹھا کر لے تیرے گھر نبی آیا ہے اللہ نے دسیا سنیوں جدوں نبیوں نہ پکیاں کھجوراں بننا تسی بھی پکیاں دیگاں ونڈیا اللہ نے کچیاں نہیں پکیاں کھجوراں ڈوکے نہیں رطب اللہ نے فرمایا رطبن جنیا اللہ نے پکیاں کھجوراں نبی دے آمد تے بھیجیاں تے دسیا لنگر وڈنا رب دی سنت ہے ملاد تے لنگر ونڈنا رب دی سنت ہے گرامی قدر حضرات ایک باپ دی عظمت او کہہ رہے میلاد شریف نہ سنائیے تے ساڈا تے گزارے نہیں ہوندا 12 ربیع الاول دی رات ہے سوما اور دا دیاڑا سیدہ آمینہ فرما دیا میں گھر وچ کلی ساؤ آپ فرما دیا میرے کمرے دی دیوار پھٹ گئی 4 اچے لمبے قدیاں عورتیں اندر آ گئی میں پوچھنی نہیں کون سارے تو وڈیری کہن لگیاں میں نہ روئین میں آدم دی بیوی حوا آئی دوسری کہن لگی ابراہیم دی بیوی سارا تیسری کہن لگی فرعون دی بیوی آسیہ چوتھی کہن لگی عیسیٰ دی ماں مریم نہ پوچھنیاں نہیں کدھر آئیاں کہن لگیاں محمدیاں دائیاں بن کے آئیاں فرما دیا پھر سونا میری گودی دے اندر آیا تے میں ویکھیا نور ازلی جوان کیا غائب اندھیرا ہو گیا تے کملی والا آ گیا ہر تھا سویرا ملاد سنا لگا ایک باری میرے کہنتے ایک باری قسم میں کدے دیتی نہیں ترلا کر سکنا ایک باری میرے کہنتے ایک لمحہ اکھیاں بند کرو تے اپنے اندر جھاتی مارو جے تو آڑے تے میرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرہ ہے تے میں نے سچی تو سیو دودو چکوا لیو آجڑا تو آڑے تے میرے اندر ایمان دا سویرہ ہے اے محمد دا نہیں تے ہور کی دا ہے یہ سارا سویرہ محمد عربی دا ہے پھر کھڑے کرو ہاتھ تو سارے مل کے میرے نال نبی کریم دا میلاد پڑھو کملی والا آ گیا ہر تھا سویرہ ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرہ ہو گیا یا اللہ جڑا اچھا بولے راتی خواب جے کملی والے آن صبح جدھر جاوے پردہ جاوے کملی والا آ گیا ہر تھا سویرہ ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھا جے کو پوچھے گلیاں کیوں سجائیں مولوی کیوں بلائے اے میلاد سٹیج کیوں سنائے نعتاں کیوں پڑھیاں اے روشنیاں کیوں کیتیاں کوئی جواب نہیں دینا بس نہ کہنا ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرہ ہو گیا نوجوان کملی والے آئے تے مشرق دے جانوراں مغرب دے جانوراں مغرب دے جانوراں مشرق دے جانوراں ایک دوجے نوں آکھیا مبارک ہوے کملی والا آ گیا ہر تھا ہن میں تہاڈی آواز سننی ہے کملی والا جنوں لگدا میرے اندر سویرہ محمد پڑے کملی والا آ گیا ہر تھا اے سویرہ ہو گیا کملی والا آ گیا ہر تھا
सिराज मुनीरा कमली वाला आ गया हर थां कद जाकुम मिनल्लाह नूर कमली वाला आ गया हर थां वल्लाहु मुतिम्म नूरिही कमली वाला आ गया हर थां सवेरा वमा अरसलनाक इल्ला रहमतल लिल आलमीन कमली वाला आ गया हर थां सवेरा हो गया। आखिरी एक मिनट सिर्फ भाई कहते ने बाप दी शान आखिरी गल हाफिज नबी साहिब एक हदीस पाक मिठी जी सुन लो ते इसे नशे च अज जाया जे मेरे नबी ने फरमाया जुबड़ा मेरा गुलाम सुबह उठ के एक बारी खुश होके अपने अबू दा चेहरा वेखे ते मुस्कुरा देवे। हजूर ने ये नहीं फरमाया जेड़ा अबू दे कदम दबावे अबू दा हाल पूछे अबू दी जेब च खर्चा पावे नहीं बस मेरे नबी फरमाया जेड़ा मेरा गुलाम सुबह उठ के एक बारी खुश हो के अबू ने वेख के मथे त्योड़ी ना पावे नहीं नहीं फरमाया अबू दा चेहरा वेखे ते मुस्कुरा देवे। हजूर ने फरमाया रब दे नाम अमाल च एक कबूल हज ते 2 उमरियां दा सवाब लिख देना। ऐसा लखा हाजी हज करके आए लखा करके आउणगे अल्लाह साढ़े सारे दिन नसीबां च बार बार करे। सियालकोट एयरपोर्ट ते आके किसी हाजी साहब ने पूछो हाजी जी हज करके आयो उस सर्टिफिकेट विखाओ जेड़ा सऊदी अरब वाले ने दिता कि जाओ हाजी साहब तुहाडा हज कबूल हो गया। हाजी साहब कहेंगे कोई सर्टिफिकेट नहीं कोई सनद नहीं कोई गारंटी नहीं कबूल कि नहीं ये रब नूं पता है। मेरे नबी फरमाया काबे गया तेरा हज खबरे कबूल होवे कि ना होवे गारंटी कोई नहीं। फरमाया आजा मुहम्मद तू गारंटी लै ले। फरमाया सवेरे उठ के अबू दा चेहरा वेख के मुस्कुराया कर रब कबूल हज दा सवाब अता करेगा। ओ पिछू आवाज आई कमली वाले जो रोज अबू नु 2 बारी वेखे मेरे नबी फरमाया 2 हज्जां दा सवाब। उधरों आवाज आई या रसूल अल्लाह जेड़ा अबू नु रोज 3 बारी वेखे मेरे नबी फरमाया 3 हज्जां दा सवाब। उधरों किसे पूछा कमली वाले जेड़ा रोज अबू नु 4 बारी वेखे इशारा करके मेरे आका फरमाया केड़ी 3 ते 4 दी गिनती च पै गए हो। फरमाया मेरे रब दे घर कोई घाट है। फरमाया रोज अबू नु 100 बारी वेख्या कर रब 100 हज दे सवाब अता करेगा। आ मेरी मिल्लत दे नौजवानों काबा किबला हज तुहाडे वेड़े दे अंदर जे रोज अबू नु वेख के मुस्कुराया करो ते हज दे सवाब लिया करो। अबू नु वेख के मथे त्योड़ी ना पायो नहीं ते पुछवा जो उस पुत्र को जिदा बाप टुर गए। मेरे की यार दा बाप गया मैं फातिहा पढ़न गया और रो के कहने लगा सी साहब रब्बे काबा दी कसम इंज लगदा जिवें आसमान तो इलावा सिर ते साया कोई नहीं रहा साए कोई नहीं। आरफे कड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने मां मरे मां पे मुके दे ते वीर मरन बेड़ा वेला बाप मरे ते मुहम्मद बख्शा ए मुक जांदा जे मेला ए बागां दे विच हरियल तोता ओ फिरदा डाली डाली जिन्ना बागां दे मर जन माली फिर रब